وَكَانَ أَمْرُ اللَّهِ قَدَرًا مَّقْدُورًا صدق اللہ العظیم۔ پیر سید فدا حسین شاہ صاحب دامت برکاتہ العالیہ قبلہ تشریف لے آئے ہیں، استقبال کریں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، مصطفیٰ کا ہم سفر، مصطفیٰ کا ہم سفر، مصطفیٰ کا ہم سفر، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ یارو پتایا پنو حالاندا، پتایا پنو حالاندا، پتایا پنو حالاندا، مندیانو گل لونا، مندیانو گل لونا، ہوندا کم لج پالاندا، مندیانو گل لونا، ہوندا کم لج پالاندا۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ سونے یار دی تو یاد مناوی، تیرا زی سرکار ہونگے، سونے یار دی تو یاد مناوی، تیرا زی سرکار ہونگے۔ ابو بکر دا نوکر صداوی، ابو بکر دا نوکر صداوی، تیرا زی سرکار ہونگے۔ ابو بکر دا نوکر صداوی، تیرا زی سرکار ہونگے۔ ابو بکر دا نوکر صداوی، تیرا زی سرکار ہونگے۔ میرے حق دے امامانو سلام، باقی سارے آندہ اپنا مقام، میرے حق دے امامانو سلام، باقی سارے آندہ اپنا مقام۔ کدی نعرہ تحقیق والا لاوی، تیرا زی سرکار ہونگے۔ کدی نعرہ تحقیق والا لاوی،
तेरा जी सरकार होन गए सुन यार दे तो याद मनावे तेरा जी सरकार सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह हिजरत दे वेले साथ निभाया सिद्दीक ने हिजरत दे वेले साथ निभाया सिद्दीक ने रब दा हबीब कांदे उठाया सिद्दीक ने हिजरत दे वेले साथ निभाया सिद्दीक ने दीने नबी दिखातर दीने नबी दिखातर सब कुछ लुटा दिया दीने नबी दिखातर सब कुछ लुटा दिया घर विच भी कुछ न कोल बचाया सिद्दीक ने घर विच भी कुछ न कोल बचाया सिद्दीक ने कितना बुलंद मुकाम है पाया सिद्दीक ने माशाअल्लाह मस्जिद से मुअज्जिन मोहतरम अज़हर अली किलानी साहब आप हुजूर की बारगाह बेटा छोटे बच्चे तुसी पीछे पिछले आले चलो सरफराज साहब इत्थे इस तकरीर अब पिछले आले जेड़े बड़े बंदे बैठे हो अगे आ जाओ माशाअल्लाह रास्ता काली ठीक है तमाम अहबाब मोहब्बत नाल दरूद पाक पढ़े सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह सदीक बेमिसाले सदीक बेमिसाले सब मोहब्बत नाल मिल के पढ़े सदीक बेमिसाले सदीक बेमिसाले सदीक बेमिसाले सदीक बेमिसाले हिजरत दे वेले चले आ
آقا دے نال نالے صدیق بے مثال صدیق بے مثال کندیاں تے جا کے ٹریا آقا نو جیڑے ویلے کندیاں تے جا کے ٹریا آقا نو جیڑے ویلے وکھرا سی جگ تو کیتا صدیق نے کمال صدیق بے مثال صدیق بے مثال ڈنگ ماریا سی سپنے ذرا بھی اف نہ کیتی ڈنگ ماریا سی سپنے ذرا بھی اف نہ کیتی ڈنگ ماریا سی سپنے ذرا بھی اف نہ کیتی سونے نو نہ سنایا ہویا سی جو بھی حال صدیق بے مثال صدیق بے مثال صدیق بے مثال صدیق بے مثال دین مصطفیٰ تو ہر چیز وار چھٹی دین مصطفیٰ تو ہر چیز وار چھٹی قدمان دے وچ رکھیا آقا دے جو سمال صدیق بے مثال صدیق بے مثال صدیق بے مثال صدیق بے مثال اور بڑا محبت والا شعر او یار بھی کمالے تے گار وچ بھی نالے او یار بھی کمالے تے گار وچ بھی نالے او یار بھی کمالے تے گار وچ بھی نالے مزار وچ بھی نالے ہویا جدوں وصال صدیق بے مثال صدیق بے مثال سارے صحابی اظہر مدنی دے شان والے سارے صحابی اظہر مدنی دے شان والے سارے صحابی اظہر مدنی دے شان والے سب تو بتایا رب نے صدیق دا جمال صدیق بے مثال صدیق بے مثال صدیق بے مثال صدیق بے مثال بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ چوتھا سالانہ جلسہ یوم سیدنا صدیق اکبر اور ذمہ دار شخصیت مقبول عرب و عجم صاحب علم و حکمت حضور قبلہ پیر سید فدا حسین شاہ صاحب حافظ آبادی حفظہ اللہ تعالی آپ دی جلوہ گری اور اشتہار دے اتے آپ دا وقت 7:45 ہے تو الحمدللہ اے مرکز اہل سنت مرکزی جامعہ مسجد غوثیہ رضویہ دا اعزاز ہے کہ بر وقت بغیر ٹائم ضائع کیتے انہوں اچھا بنا دیا ہویا قبلہ دا جو ٹائم لکھیا ہے اس تو 2 منٹ پہلے ہی آپ دا بیان شروع ہے تو جڑے تسی بیٹھے ہو پریشان نہیں بیٹھنا خوش ہو کے سننا ہے اور آکھنا سبحان اللہ ہن نعرہ اور پرجوش ہو کے نعرے دا جواب دیو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ بسم اللہ الرحمن
ਬੱਚਿਆਂ ਦੇ ਕੰਟਰੋਲ ਕਰੋ ਜ਼ਰਾ ਪਿਆਰ ਨਾਲ। ਉਹ ਭਈਆ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੇ ਪਿਆਰ ਨਾਲ ਕੰਟਰੋਲ ਕਰ, ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਮੁੜਦਾ ਬਾਹਰ ਕੱਢ ਛੱਡੀ। ਮੈਂ ਜੋ ਥੱਲੇ ਅਲਹਮਦੁਲਿল্লাহ अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वल्लाह की बातों वस्सलातु वस्सलामु अला रसूलिल करीम। वाला अम्मा बाद फ़ऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि वसद्दक़ बिही उलाइका सदक़ल्लाहु मौलानल अज़ीम। इशारे ना करो, बैठे जाओ जिथे कोई बहिंदा बहन दी तुसी अगे हो थोड़ी जी, मेहरबानी करो, तुहाडी ज़ियारत हुंदी रहे। शान सिद्दीक़ अकबर पे कुर्बान शान सिद्दीक़ अकबर तो कुर्बान मैं राज़दारे नबूवत की क्या बात है। जेड़ा सारा मिश्रा पढ़ लवे सुभान अल्लाह ते क्या बात। जेड़ा ना वह छोटे बच्चे अजे भी हसदे ने पै TLP कोई शह नहीं, तुसी ना बच्चे दिन चो उठाओ चो प्यार दे नाल पिछा कट दो जो शेर शोर करन दे बाहर कट दे जे। और छोटिया छोटिया भी पढ़े नहीं अजे निक्का जा बैठी काढ़े नूं बाहर। ये तुसी जलसा आप पिछा नहीं दो, इस वास्ते बच्चों को टाइम मिलता। इन्ने पैसे खर्च करके इधर चल के आदमी आप पिछा बह जाते हैं। ये आप समझ लिया करो, सानू बेली आखन की केड़ी लोड़ है। आप समझदार हो तुसी,
جیڑا سارا مصرع پڑھ سکتا ہے وہ تو پڑھ لے نا، جیڑا نہیں پڑھ سکتا کیا بات کہہ دے گا نا، تسی بھی بچے ہی۔ شان صدیق اکبر پہ قربان میں رازدار نبوت، وہ موبائل نہ کھیلنا نہیں بیٹا، بری بات، ڈسٹرب نہ کرو۔ ایڈی سونی پہلی تاری مسجد دیکھ کے میں خوش ہوا، اللہ جنہ اگے جدو آیا نیوی جی سی، جنہ عباد کیتی اللہ نے خانے عباد فرمائے۔ اپنا جلسہ آپ ہی نہ خراب کریا کرو، آپ ہی سنجیدگی نال طریقے نال بگیا کرو۔ تو پہلا میں آپ سمجھائی دا، پھر تم سن دے ہو، پھر آخی دا بولو، پھر کئی انج نہیں کری دا، یہ ہونا ہی نہیں سی تسی۔ شان صدیق اکبر پہ قربان میں رازدار نبوت، رازدار نبوت، رازدار نبوت، جس کو صدیق ہے خود خدا نے کہا، جس کو صدیق ہے خود خدا نے کہا، اس سراپا صداقت کی کیا بات، جس کو صدیق خود خدا نے کہا، اس سراپا صداقت، کملی والے کی جس کو رفاقت ملی، او ملی ملی ملی، جس کو تیرے نصیباتوں صدقے تسی آندے سی عمرہ کر کے آئے، اللہ بار بار جاؤ، حضور دے مزار دے کھلوتے رہے، تو میں کدی گل کرنا بڑی چوڑی جی یار سے۔ جس کو کملی والے کی جس کو رفاقت ملی، او ملی ایویں کنڈے نہ لو، ایویں اپنے آپ کو سزا نہ دے، ملی ویلا لگ گیا ہے، انہاں نوں مقام مل گیا ہے، یہ لتنا تو بچ نہیں تے من لے جویں قرآن آندا ہے، جویں اونچا بولو، جنتی پانچ باری نعرہ مار، نعرہ حیدری،
کملی والے کی جس کو رفاقت ملی کملی والے کی جس کو رفاقت ملی سب صحابہ کی جس کو امامت ملی سب صحابہ کی جس کو سب سے پہلے ہے جس کو خلافت ملی سب سے پہلے ہے جس کو خلافت ملی اس کی تخت خلافت کی احتیاط رکھ کے اس سے تخت خلافت اسی تخت خلافت توجہ غار ہے یا کہ جنت کی گلزار ہے ہاتھ چکے بولو سبحان اللہ میرے سامنے پہ آ جائے کوئی بندہ پاٹا بن کے نہ میرے سامنے بیٹھا دیوانہ ہو کے عبادت سمجھ کے تقریر کرنا تو پسند بھی انہوں کرنا جڑا نبی پاک دا دیوانہ ہو کے بیٹھا ہوگا کہ صرف لوگوں نے آکھنا دے بولو غار ہے اے غار ہے ثانی اثنین اذ ہما فی الغار فی الغار فی الغار فی الغار فی الغار فی الغار اے غار بکلوں ہاتھ میں کڈی سنیاں بکلوں ہاتھ میں کڈی پی ٹی آئی دا جلسہ ہوئے نا مسلم لیگ دا تارنا پٹیاں تے نچن چلے آتا ایتھے نہ آتا ایتھے بولا ایتھے تا تو غار ہے اوے غار ہے غار ہے تینوں کادا ویر ہے کیوں 24 گھنٹے صدا چ رہنے من لے غار نو بھی من لے مدار غار ہے یا کہ جنت کی گلزار ہے غار ہے کہ جنت کی گلزار ہے ایک طرف مار ہے ایک طرف یار تیرے نصیبہ غار ہے یا کہ جنت کی گلزار ہے ایک طرف یار ہے ایک طرف مار ہے شہر پاؤں میں زانوں پہ دلدار ہے زہر پاؤں میں زانوں پہ دلدار ہے تیری صدی
کہ قسمت کی کیا بات تین وریا کو تیری صدیق قسمت کی تیری صدیق قسمت شان صدیق اکبر پہ قربان میں رازدار نبوت کی جماعت اہل سنت منڈی سکھے کی نئی منڈی اندر جامع احمد غوثی رضویہ یار غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ پروانہ شمع رسالت افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق خلیفۃ بلا فصل سلار صحابہ امام صحابہ فنا فی الرسول خلیفہ برحق خلیفۃ بلا فصل محب اہل بیت پیکر صدق و صفا امیر المومنین امام المسلمین حضرت سیدنا ابو بکر صدیق دووریا کو صدیق اکبر اچھا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی یاد اندر خراج تحسین پیش کرنے واسطے انہاں دی بارگاہ نظرانے عقیدت پیش کرنے واسطے سرکار نو خوش کرنے واسطے اللہ نے خوش کرنے واسطے محفل پاک دا کانفرنس دا اہتمام کیتا گیا ہے سارے مل کے دعا فرماؤ جس نے جیویں جیویں تعاون فرمایا ہے اللہ تعالیٰ قبول فرمائے جڑے بیلی آئے ہو اللہ سب دی حاضری قبول فرمائے تمام دے کاروبار عمر رزق نیکی اندر مزید برکتاں عطا صرف دو گلاں تانوں سنا کے جانیاں کو غور نہ سن لیا جے نام ہے اکھنا مینوں آواز آئی ہے اے میں پوری تقریر نہیں آتی تو مینوں آواز آئی ہے نام ہے اکھنا راوی آندا ہے تے راوی نہیں دسنا تے نام ہے تاریخی قصے کہانیاں بیان کرنیاں نے اہل سنت و جماعت دا عقیدہ تاریخ نہیں تاریخ حجت نہیں ہوتی تاریخ دلیل نہیں ہوتی تاریخ مصنف کی ذہن کی انعدار ہوتی ہے جو مصنف کا ذہن ہے وہ تاریخ ہے تاریخیں بیان کر کے عقیدہ بیان کرنے والا اگر کوئی ہو اس کو جاہل بھی نہ کہا کرو کیونکہ اس لفظ کی توہین ہو جائے گی اس لفظ کی اس بیوقوف کو کسی نے بتایا ہی نہیں جب عقیدے کی بات ہو یا قرآن پڑھتے ہیں یا حضور کا فرمان پڑھتے ہیں میں کبھی گال کسی نو کڈی نہیں فتوہ کسی نہ لایا نہیں اپنا عقیدہ بیان کرنا حق سمجھنا جیڑی گل دی سمجھ نہ آئے جس مولوی تے تو مطمئن ہوئے انہوں پوچھ لیں میرے نہ تسلی چنگی دے مگر قرآن دے مقابلے قرآن پڑھے حدیث دے مقابلے حدیث پڑھے کسے کہانیاں نہ بیان کرے تے پھر میری نہ مننی وہ دی من لئی یہ گل سچی ہوئے پھر برادری کنبہ قبیلہ آخرت کسے واسطے آخرت برباد نہیں کرنی چاہیے تسی من جو گئے تے میں فائدہ کو نہیں ہونا نہ منو تے میرا نقصان کوئی نہیں اے میرا تے اللہ دا معاملہ ہے میں زندگی جھوٹ نہیں بولیا زندگی پیسے واسطے تقریر نہیں کیتی
اس واسطے میں کسے بندے نہیں کدی کیا فرمائش آئی ہے جڑا کہ میرا بندے دا پتر بن کے بول میں تیرے واسطے نہیں آیا میں اللہ رسول واسطے آیا میں تہاڈیاں فرمائشاں پوریاں کرن نہیں آیا تے جی نئے کے قربائی تے گھنٹہ لانا ہوئے تے نہ آیا آکھنا میں نوکر تے گئی منگن آیا ہوندا ہے واز کرن نہیں آیا ہوندا پاویں سنی ہوئے تے پاویں کوئی ہور ہوئے اور نہ سن لیا جے ایڈا دلیر میں کوئی نہیں کہ اپنی آخرت برباد کراں اگے سست غافل بندہ واں ویڑے کویڑے مسافر آدمی ہو جاندی ہے 49-50 سال ہو گئے تقریرا کر رہے ہیں ایک مسئلہ بھی میں غلط کیتا تے مینوں رب دی بارگاہ جو جواب دینا پینا ہے لوکاں نوں کی سناندا ہے میں پہلے کچھ پڑھنا ہونا نال دعا کرنا یا اللہ انہاں چیری تقریر کراں جنہ چر منہ کو سچی گل نکلنی ہو تے گالاں میں کدی گڈیاں نہیں فتوے کدی میں لائے نہیں دھیان نہ سننا تہاڈی ذمہ داری ہے میں صرف آج یہ بیان کرنا ہے کہ اللہ دی بارگاہ صدیق اکبر دا کی مقام جیدہ کلمہ پڑھنا ہے نبیان دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ صدیق اکبر دا مقام کی ہے کہ مولا علی علیہ السلام رضی اللہ تعالیٰ اہم اہل بیت دے نزدیک صدیق اکبر دا کی مقام ہے صرف اتنی گل سنانی ہے میں وہ توجہ نہ سن لو اللہ نے قرآن کریم اندر ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم ایک قرآن دی آیت ہے بند نہیں ہے لا ریب فی جن اللہ دی توحید تے ایمان ہے بار بار نہ ایک لفظ غور کریا جائے جیدہ حضور دی رسالت تے نبوت تے ایمان ہے جی انہیں قرآن دی کسے ایت شک بھی کیتا نا لا ریب فی دا انکار ہو جانا ہے نسے قطعی دا انکار بے لیا ایمان ضائع کر دینا ہے انہیں دھیان رکھی پھر میری بات سنی یہ قرآن ہے الذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون ایتھو ہاتھ لا کے ذرا سبحان اللہ کہنا اللہ فرماندہ ایک ذات ہوئے جڑی صدق لے کے آئی کہ ایک ہوئے جنہیں دی تصدیق کی یہ دی تفسیر میں بیان کرنا ہو سکتا غلط ہوئے انہا علماء کرام تو انہوں چھوٹے علم وڈے نے اللہ نے عزت دے وے انہا جو کوئی بیان کرے اکساد غلط ہوئے دنیا دا کوئی مفتی ملا مفکر محدث شیخ القرآن شیخ الحدیث قرآن دی تفسیر بیان کرے ہو سکتا غلط ہوئے مسیطے بیٹھے ہو وہ نئی منڈی آلے ہو حج چکے بولے آجے جیڑی قرآن دی ہے دی تفسیر مولا علی کر دے وے وہ حق ہے کہ نہیں حق کو علی بھی حق کے او دا فرمان بھی ہاتھ چکے بولو علی بھی علی مولا او دی تفسیر بھی کیونکہ علی عام جنا نہیں علی جی عالم سرکار تو بات کہڑا ہے انا مدینہ العلم ولیم بابھا فرمایا میں علم دا شہر علی دا دروازہ ہے قرآن تے علی دا تعلق کے فرمایا علی مال قرآن قرآن مال علی علی قرآن نالے قرآن علی نالے
مولا علی خود فرماندے نے قرآن جیسا کوئی مقام نہیں جڑا میرے علم تو باہر ہوئے. یہ ایت کتھے آئی ہے, کدے واسطے آئی ہے, کدوں آئی ہے, میں ہر روز سمجھنا وا. بلکہ آپ فرماندے نے میں بسم اللہ دی بے دی تفسیر کراں 70 اونٹوں دا بوجھ نہیں اٹھا سکتے. مولا علی کو عام جنا ہے. مولا علی دی کرامت ہے کہ گھوڑے تے بہن تک پورے قرآن دی تلاوت فرما لیندے نے. جیڑا مولا علی دی عظمت تے شان دا انکار کرے مسلمان نہیں ہوندا, منافق ہوندا ہے. یہ ساریاں شاناں منن والا اہل سنت و جماعت ہے. اسی مولا علی دے نوکر تے غلام بیٹھے ہوئے ہیں. وہی وجہ کہ اسی لینڈ ہو کے مولا علی دا ذکر نہیں کرتے, وضو کر کے کرنا ہے. تنقید نہیں ہے. تبلیغ بات کرنا کلیاں بہ کے سوچی جدو سوٹا کٹ لایا ہوئے, بوٹی پین والے تے چرچ پین والے نے شہید علی نال کیتن لگے. علی تے ہوے کلیرا کسیرا میسر نشدی سعادت بقابہ ولادت و مسجد شہادت. پیدا کعبۃ اللہ ہوے, شہید مسجد ہوے, ابتدا بھی اللہ دا کر, انتہا بھی اللہ دا کر, تے تینوں نماز بھی صحیح نہ ہوندی ہوے, تے لینڈ ہویا ہوے. اللہ تینوں ہدایت دے کہ علی دا غلام بن نہیں, کہ علی امیر المومنین, علی امام المتقین. بے شک سی اذان سے نہیں پڑھتے, صدا کیتا ہے. لوگ کیتے 18 ذوالحج کٹ کے آندے نے نا سی علی دے غلام. 18 ذوالحج نو مولا علی نو ولایت ملی ہے, ولایت دا اعلان ہویا ہے. روے او منن نو تینوں کی پتہ علی دی شان کی ہے تے ولایت کی ہے. تو 18 ذوالحج نو مننا ہے اللہ دا ولی. اہل سنت پیدا ہون تو پہلا بھی اللہ دا ولی مندا ہے. پچھو پچھے تہاڈا کوئی مولا علی دا تعلق نہیں. ساڈا تے عقیدہ ہے علی عالم روات بھی اللہ دا ولی ہے. علی اللہ دنیا عالم دنیات بھی اللہ دا ولی ہے. علی عالم برزخ بھی اللہ دا ولی ہے. مورا لاندا پیا ولایت ونڈدا پیا ہے. منن والا تو ہے کہ میں ہوں. اللہ تعالیٰ بہت ساری دنیا مولا علی دی غلام بن گئی. پوچھو ساری دنیا مولا علی دی غلام بن گئی, پر انج دے اولیے بنا کے نہیں نا. مولا علی کی سچی غلامی ہے وہ 5 ٹائم نماز پڑھیں, شریعت مصطفیٰ دی پابندی کریں, جھوٹ نہ بولیں, نہ چرس پیئیں, نہ بوٹی پیئیں, لیٹ نہ رکھیں, داڑھی رکھیں. مولا علی دی داڑھی شریف سی, سنت مصطفیٰ تو بات نہیں کرتا. اللہ تعالیٰ ساری دنیا نے مولا علی دا غلام بنائے. میرا مولا علی نے سمجھتے صحیح تو آنے 18 ذوالحج نو ولایت دا اعلان ہویا ہے, اور ساڈا تے کیتا ہے علی پیدا ہون تو پہلے بھی اللہ دا ولی ہے. گھوڑے تے بہن تک پورے قرآن کی تلاوت فرماندے نے. موضوع تے نہیں, میرا دل کردا گل کراں. تو سنے ہیں نا مولا حسین پاک علیہ السلام نے رضی اللہ تعالیٰ نیزے تے قرآن پڑھے. اچھی بولو نا, نیزے تے, اچھی بولو نیزے تے. جدی ماں 18-19 سپارے قرآن پڑھ کے ناشتہ کرائے, جدا باپ جڑا گھوڑے تے بہن تک پورے قرآن دی تلاوت کر لوے, کیونکہ علی دا لولو قرآن پڑھدا ہے. اس واسطے نیزے تے علی دا خون قرآن والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون.
مولا علی دی تفسیر نہ بیان کراں تے لعنت اللہ علی القاذبین میں ہوں پاویں کوئی ہور ہوے اپنی بغانیاں دی تفسیراں جناب خواں تے لعنت اللہ علی القاذبین نہ من واسطے بلیا میرے کول کوئی دلیل نہیں مولا علی کول پوچھیا گیا الذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اے آیت کدے واسطے آئی ہے تے مولا علی نے فرمایا سکے کی منڈی والے سن لے الذی جاء بالصدق نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وصدق به ابو بکر مننے ہاتھ چکے سبحان اللہ کہنا کہ ساڈے کول ہی بار بار کھوانا ہوندا جے الذی جاء بالصدق نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وصدق به ابو بکر اے تفسیر مولا علی جی جی میں بولی اچھک والے تفسیر مولا اور تم ہی بولو کتے بہ گئے آگے اے تفسیر مولا میں مولا علی دے منن والا ہوں مولا علی دا غلام ہووے جڑا ابو بکر صدیق نو صدیق مندا ہے اللہ نو منن والا ہووے جڑا ابو بکر نو صدیق مندا ہے میں تاریخ نہیں بیان کرتا پیا میں اتنی اچھی میری آواز آئی ہے مولا علی دا فرمان ہوے تے لعنت اللہ علی القاذبین جلیو من لو کیوں لتر کھان والے کم کر دیو پائے مولا علی اللہ دی عزت دی قسم چک کے فرماندے نے ان اللہ تعالی انزل اسم ابی بکر من السماء صدیق معمولی گل نہیں مولا علی تون بھی فرما دے وے کہ سنیاں دے نزدیک جڑا مولا علی دا فرمان نہ منے او دے چ ایمان نہیں رہندا مولا علی اللہ دی قسم چک کے فرماندے نے لوگو ابو بکر دا نام اسمو فی السماء مولا علی دے غلام جو مولا علی فرمایا سی مننے جو اللہ نے فرمایا سی مننے بلکہ سنیے مولا علی دا فرمان ممبراں تے بیٹھ کے جو ممبراں تے خطبیاں چ جلسیاں چ ممبراں تے بیٹھ کے جمعے دے دن وعداں دے وچ مولا علی بیان کردے رہے نے اگر ایک کتاباں چ نہ ہوے تے ذمہ دار میں ہاں انہا کافی لعنت اللہ القاذبین ان اللہ عز و جل سما ابا بکر علی لسان نبیہ صلی اللہ علیہ وآلہ وسلم صدیقا مولا علی فرماندے نے مینوں رب دی عزت دی قسمیں اللہ پاک نے ابو بکر دا نام صدیق اپنے محبوب دی زبان دے آپ جاری کیتا نام مننے واسطے بیلیو دلیل کوئی نہیں دی ایک بندہ میں نہیں مننا اور نہ مننا میں پوری تقریر کس نو کافر نہیں کہاں گا مشرک نہیں کہاں گا گال نہیں کٹاں گا گھلو کراں گا جڑی پیڑی پکی ہے قرآن بیان کیتا ہے مولا علی تفسیر بیان کیتی ہے مولا علی نے فرمان بیان کیتے ہیں ہن حضور دی حدیثاں ایک تو سن لیں
مختصر کر کے بیان کرنا پڑا. تیرے تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے تے آپ فرماندے نے پہ دنیا دی اندر سارے جنت دے طلبگار نے جنت واسطے دعاواں کردے نے. جنت میری امت اندر ایسے لوگ موجود نے جنہاں دی جنت مشتاق ہے. اینی گل ہوئی کہ عرض کیتی کملی والے او کیڑا ہے او خوش نصیباں جو کیڑا ہے کہ آپ نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دھیان کر کے اشارہ کر کے فرمایا انہاں وچوں کوئی ویکھنا جے تے فَلْيَنْظُرُوا إِلَىٰ ابی بکر صدیق. سمجھ آ رہی ہے تو سبحان اللہ کہہ دے. چو بولیا کرو. تیرے تے میرے آقا امام الانبیاء شب اسرا دے دولہ نو رب نے معراج کرایا. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا. یہ جدو معراج ہویا کہ میرے تے تیرے آقا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے جبریل جدو میں جا کے معراج دا اعلان کرانگا جڑا فہم بیان کیتا جاندا ہے کہ کنڈی ہلدی رہی پانی چلدا رہیا بسترا گرم رہیا میں گیا ویاں تے آیا ویاں. اے جبریل علیہ السلام نو فرماندے رہے کافراں نے نہیں مننا. میرے جب نے سن صدیق اکبر دی شان حضرت جبریل علیہ السلام نے رد کی سنیا اور کوئی مننے پوے نہ مننے یوں صدیقو کا ابو بکر ہوا صدیق. کوئی مننے پوے نہ مننے سنیا تیرا ابو بکر منے گا جنہوں رب نے صدیق بنایا ہوا. نہ مننے واسطے کوئی دلیل نہیں. ایک حدیث اور سن لو پھر اور بھی کچھ بیان کرنا. اللہ تعالیٰ حاجت عمر نصیب فرمائے. سرکار ایک صدیق اکبر 2 عمر فاروق 3 عثمان غنی 4 مدینہ پاک اندر ایک پہاڑ جڑا ہے تیرے میرے آقا دا یار انہوں کہنے نے جبل احد پہاڑ. ایک پیر تے 3 مرید جدو احد تے گئے ترجمہ کردہ کمبیا ہلیا فقیر آندہ نہیں وجد اندر آ گیا یار جو آیا مریدانو لے کے تے میرے نبی نے انجڈی ماری تے آپ نے فرمایا احد رک جا تیرے تے ایک نبی ایک صدیق شہیدان تے 2 شہید آئے ہوئے. قرآن دی ٹیک کہتی بڑی ہوئی حدیث ٹیک کی بڑی ہوئی. فرمانے مولا علی تم سنائے 3-4 حدیثاں سنائیاں تفسیر سنائی ہے جنہوں سمجھ آئی ہے سبحان اللہ. ہوں میں انجی تو نہیں لگیا رہنا ہوں اور گل بھی کرنی ہے. کوئی مولا علی دا اے بھی فرمان ثابت کر دے ہو کہ ابو بکر صدیق میرا دشمن ہے لے آؤ نا
کڑیا نہیں مستند ویکھ لے روایت کی سانو پتہ راوی کیڑا کیڑا ہوندا ہے قلبی کون ہے تے خدری کون ہے یہ اہل علم واسطے گل کی ایک مولا علی دا فرمان ایک کہ مولا مشکل کشا شیر خدا حضرت رواز اللہ طید اللہ تے حضرت قرار نے فرمایا ہوئے صدیق میرا دشمن ہے میں نہیں ماندا عمر میرا دشمن ہے عثمان میرا دشمن ہے انہاں میرے بوے نو اگ لائی ہے تقریر سننی جے کہ کوئی نہ کوئی تے نہیں سو ہی گئے ہو اے فرق ہے تواڈے وچ اے فرق ہے تواڈے اپنی کمی من جو تانوں پتہ ہی نہیں میں کی آنا پیا تقریر کٹا تے سوا دو سناواں ٹھہر جا تھلے بیٹھ جا تھلے تقریر بھی سمجھو ختم نبوت زندہ باد سارے دا کیتا میرا بھی تہاڈا بھی ہسے ہو تو شرم ہونی چاہیے جس میں کیا نہ پیا سوچی نہیں میں کی تم سنا دیتا تم نہیں سننی ہے انج میرے سامنے پتھر پایا ہوش نہ سنو پریشان کیوں ہوئے میں بیان کرنا پیا مولا علی دے فرمان ثابت کرو ابو بکر عمر عثمان میرے دشمن نے انہاں میرے کو خلافت کھوئی ہوئی ہے نالے میرے گھر نو اگ لائی ہوئی ہے میں انہاں نو نہیں مندا میں انہاں نو نہیں مندا میں انہاں نو نہیں مندا قیامت آ جانی ہے تیرے کو کوئی دلیل نہیں ہونی میں بیعتاں بھی وکھا دینیاں نے اہل بیت دیاں مگر نمازاں بھی وکھا دینیاں نے بولو یاد دیو دھیان نہ گل سنیا جی میں مولا علی دی مثال نہیں دینا چاہتا میری غیرت ہی گوارا نہیں کرتی میں مولا علی دی انہیاں گلاں کراں سید ہاں میں مولی نو پایا دے کہ سید بنیا میں بلکہ میں صدات نو عرض کرانگا صدات نو اے میرے ہاتھ دیکھو اگر کوئی بزرگ ہے سید شاہ جی توانو سلام ہے خدا واسطے میری گل پہ غور کرے اگر کوئی میری عمر دا 17 دے نیڑے سید مسلک تیرا اپنے میں تیرے سلام کرنا میں تیری منت کرنا او بھائی او میرا برا سید او میرا بزرگ سید اگر چھوٹے ہو میرے بچے ہو سارے سید کسی عقیدے دے ہو او پیڑے ہو کیوں بہ کے اپنے بابے دی تے ماں دی توہین سن دے ہو کیوں مولا علی دی توہین سن دے ہو کیوں اپنی ماں سیدہ سلام اللہ علیہ دی توہین سن دے ہو ایمانداری نے دسیا جے میں انہاں دی مثال نہیں دے سکتا کہ بے ادبی نہ ہو جائے تیرا نام کی پترا اینجی بولی ماشاءاللہ مزہ آ گیا اللہ تیرے زندگی دے وے تھی دو بھرا وہ جوان تے تہاڈا باپ بھی چنگے ٹل والا تے بوئے نو لائے دے لاجے کو آ کے اگ تے او بوआ پتر معاف کری میں مثال دین لگا بی بی پاک میں مثال ہی میں دے سکتا کہ تیری والدہ محترمہ جی ساڈی بھیڑ میں مثال دینا او بوआ او دے تے ڈگ پوے تسی دوویں پتر بھرا تے تہاڈا پیو اندر چپ کر کے بیٹھے رہو گے کھڑک کے بول کی کرے گا ایویں کرے گا نا کیونکہ جی اندر بویں تے لوکاں کی آکھنا ہے
اور بھی کچھ آخر بیٹا اور بھی کچھ آخر گے کی نام دسی محمد شعیب اور بھی آخر گے انج کر کے پھردا پیا ماں سڑی رہی یہ غیرت ہے انہاں کوئی آخر گے کہ نہیں تو کی گل پیا کرنا آکھے گا محمد منصر ان شعیب دا باپ آکھے گا مر جو ہوئے ہونا ہن موت چنگی بغیرت نہ کھوایا جے بڑا کم لیا جی حوصلے دا پر اج نہیں جے بوئے تے آ گئے نے آ تیری ماں نو اگ لگی ہے پھڑو شعیب مر جاؤ مجھ بھی مرنا یہ ہے نہیں یہ ہے نہیں اور تواڈے جو کوئی بھی اللہ فضل فرمائے ویڑا آئے گا انج کرو گے کہ نہیں کرو گے اوے اچھی مرو ہاتھ بولو ہاتھ کٹ کے انج کرو گے کہ نہیں کرو گے اوے کرو گے کہ نہیں کرے گے اوے علی کی نے چپ کر کے بیٹھا رہا جڑا عبداللہ بھی ہے عبداللہ بھی ہے حیدر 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 شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار یا تے پڑھنا چھڑ دے تے یا جھوٹیاں گلاں چھڑ دے اے حیدر استاد تے چیڑ محمد شعیب نہیں برداشت کرے گا تسی برداشت کرو گے جیڑا نہیں کردا آکھو نہیں کریں گے کہ علی نالوں وڈا غیرت مند کون ہے علی کسے ماڑے بندے دا نام ہے علی کسے کمزور بندے دا نام ہے شاہ مرداں پڑھو سارے شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا یاد مڑے پڑھنا چھڑ دیا ماڑے تو ماڑا بھی بندہ ہوں ہوں مر جائیے تو چنگا ہے جھوٹیاں کڑ کتاب لکھے ہے لا جا کتاب نو میں نہیں ہوئی کتاباں مندہ جن نے لکھیا غلط لکھیا ہنج نہیں ہویا علی تے فرماندے نے پورا عرب میرے سامنے آجے میں ٹکڑے کر دیا علی تے ہوئے 70 یا 40 بندے جنہوں ہلا نہ سکن تالے چکے دنال خابر دا دروازہ پت کے انہوں ڈال بنا لوے خدا دا خوف کھاؤ نہ انج کرو نہ انج کرو رام نے کرو ڈیوٹی دیو خدا دا خوف کرو اسد میں نہ شیر ہے وہ بھی عملہ کردہ جی حیدر میں نہ بھی شیر ہے حیدر ہوندہ ہے جیڑا پھڑ کے چیڑ پھاڑ کر چھڑے علی حیدر تھوڑو میں اکھنے علی تسا کرنے حیدر آج بولنا دے عبادت سمجھ کے علی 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 یا حیدر کہنا چھوڑ دے یہ تو ماڑا بندہ کو عام بندہ میں مثال دیتی ہے محمد شعیب کا نام لے کے چوڑا مادر ہوندے علی نو منن نو اچھا جنہ انہاں اگاں لائیاں علی انہاں مگری نماز کیت نہیں جا دیو کہ ستے میں تنوں آکھا دی ایک ایک لفظ تے غور کرے آ جائے جنہ اگاں لائیاں جنہ خلافت کھو لئی ہے میرا دل ہی نہیں کردا علی ہوئے کھو تن میں ایک ذاتی جی گل دساں
ਫਿਤਰਤੀ ਤਕਾਜ਼ੇ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ। ਥੋੜੀ ਜਿਹੀ ਅਗਰ ਇੱਧਰ ਹੋ ਜਾਓ ਮਿਹਰਬਾਨੀ ਹੋਏਗੀ। ਇਹ ਸਾਡੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਅੱਛੇ ਖਤੀਬ ਅਮਨ ਅਲੀ ਸਾਹਿਬ, ਅੱਲਾਹ ਇਸਤਾ ਫਰਮਾਏ। ਮੇਰੇ ਨਾਲ ਵੇਖੋ ਕੋਈ ਫਿਤਰਤੀ ਤਕਾਜ਼ੇ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ, ਇਹ ਕਿਸੇ ਦੀ ਵੱਸ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਮੈਂ ਹੁਣ ਕਰਬਲਾ ਸ਼ਰੀਫ ਹੋ ਕੇ ਆਇਆ, ਨਜਬ ਅਸ਼ਰਫ, ਕਰਬਲਾ ਸ਼ਰੀਫ, ਕੂਫੇ, ਬਗਦਾਦ ਸ਼ਰੀਫ, ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹੁਣ ਹੋ ਕੇ ਆਇਆ, ਚੰਦ ਦਿਨ ਹੋਏ ਨੇ। ਮੈਂ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਕਫੀਅਤ ਦੱਸਣਾ, ਜਦੋਂ ਮੈਂ ਫਿਰਾਂ ਨਾ ਮੇਰਾ ਦੇਖੋ ਕੋਈ ਸੈयद ਬੈਠਾ ਹੋਇਆ ਤਾਂ ਮੇਰੇ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸਮਝੇਗਾ। ਸੈयद ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਣੀ ਮੈਂ ਕੀ ਆਖਣ ਲੱਗਾ। ਮੇਰੇ ਨਾ ਨਾਲੇ ਰੋਵਾਂ ਤੇ ਨਾਲੇ ਕਰਾਂ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰੇ ਕਦੀ ਮੈਨੂੰ ਕੋਈ ਦੱਸੇ ਨਾ ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਘਰ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਕਤਲ ਕੀਤੇ ਨੇ, ਸ਼ਹੀਦ ਕੀਤੇ ਨੇ। ਅੱਜ ਮੈਂ ਗੱਲ ਲੱਗ ਜਾਵਾਂ ਜਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਟੁਕੜੇ ਕਰ ਜਾ ਤੇ ਆਪ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਤੋਂ ਮਰ ਜਾ। ਇਹ ਅੱਜ ਮੇਰੇ ਅੱਜ ਦੇ ਸੈयद ਦੇ ਜਜ਼ਬਾਤ ਨੇ ਕਿ ਜਿੱਥੇ ਅਲੀ ਵੀ ਹੋਵੇ, ਅਸਰ ਵੀ ਹੋਵੇ, ਹੁਸੈਨ। ਯਕੀਨ ਕਰੋ ਪੁੱਤਰਾ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰੇਗਾ ਜੇ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਨਾ ਇੱਥੇ ਕੋਈ ਘਰ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ। ਇਹ ਮੇਰੇ ਫਿਕਰ ਮੇਰੇ ਬਸ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸੀ, ਬਲਕਿ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਵਾਕਿਆ ਸੁਣਾਵਾਂ। حضرت سیب اسلام میرے بھائی جان رحمت اللہ علیہ نے شہادت علی اصغر بیان کی علیہ السلام رضی اللہ عنہ۔ اگر کوئی سید بیٹھا ہے میری گل مننے گا کہ خون کھول رہا ہے، میں تو پھڑ کے اٹھایا ایتھے میرا بابا ڈگا سی جدوں میں کوفے گیا۔ یہ سیداں نے بس دی گل نہیں، کئی مولویاں نے روندے کیوں پتر تیرا انج مریا ہوئے تینوں پتہ لگے رون کیویں ہوندا ہے۔ میانے صرف گلاں ہی کردے نے، تینوں کی پتہ سید محرم دا چنٹ مولوی سمجھے کو سانو ہی مسئلے ہوندے نے۔ ایک سید گھر جمے ہوئے نا پھر تینوں پتہ لگے محرم دا چنٹ چڑھدا ہے تے سیداں گھر کی ہوندا۔ یہ فطرتی تقاضے نے، ساڈے واسطے گل کوئی نہیں ہے۔ سیدنا علی اصغر دی شہادت بیان کی گئی جمعہ شریف۔ میں بھی جمعہ پڑھا کے آ گیا تے بھائی جان بھی آ گئے تے میں ویکھیا تے حسنین علی تو چھوٹا جہا سی۔ یہ تو کیڑا بچہ تو دسنا میں اس بچے ایڈا سی، آ جڑا بچہ چھوٹا جہا بیٹھا ایڈا کیوں؟ حسنین علی سید محمد عطاء حسنین، اللہ سب دے بچیاں دی خیر کرتے، میرے سارے بھتیجیاں پڑھیویاں دی خیر ہو گئے۔ یہ نا وہ اندر بہ کے روئی جائے۔ میں فطرت دی گل کرنا، وہ آندے نے تیرے نال جڑا چاچا بھتیجا فرید ہے وہ تو پوچھے نو کی ہویا، میں تے کوئی دسدا نہیں، روئی جاندا ہے۔ میں تھوڑا جارے لا کے پوچھیا تے میں کہیا حسنین علی دس پتر حسنین علی کی ہویا ہے؟ ادا کمنٹ نہ میرے والا جی ویکھیو سی۔ میں کہیا سب چڑیا میں کی ہویا ہی، میں سمجھا کسی ماریا یا کوئی گل ہوئی۔ آندا چاچو جی وہ جنہ علی اصغر کون سن؟ حضرت علی اصغر کون سن؟ میں کہا پتر جڑے ساڈے وڈے ابو نے نا جتوں اسی ٹرے ہیں انہاں دے صاحبزادے مولا حسین پاک دے نام ایک بچہ دی 6 مہینہ دا سید ساڈا بھی بزرگ سی جنہاں دی اسی نسل انہاں نے نکلے کہ اندر پستول بھی چلا لئی نے، بندوقاں بھی ساڈے گھر ہیں، آؤ چلیے کیوں بیٹھے آؤ نہ بدلہ لے کے آئیے۔ اے سیداں دی فطرت یہ تو کی پتہ تو دے ڈوما نو پیسے دے کے مولا علی دی توہین پیا سننا ہے۔ اپنی ماں دی توہین سننے میں لکھاں روپیے دے کدی ماں نو منگن ٹوڑ دیتے یہ نہ ڈوما دے آکے رحمت للعالمین کی تھی جنہیں سر دا وال کسے نہیں ویکھیا، جنہیں موٹے نال کرامن کاتبین کوئی نہیں، انہوں کدی منگل ڈور دیتا ہی سیدہ کدی سوچیے نہیں ہو ساڑی ماں منگل آلی نہیں ونڈر آلی ہے۔ کدی ہمیں اگا لگ گئی ہے تینوں اپنے پیو تے وہ دی غیرت کے ماذ اللہ شک کی کوئی بابی حسن دے حسین دی غیرت کے شک کی کوئی بچ کے کوئی نہ جاندا ہوئے۔ برات پتر تے پتیجے تے پانچ قربان کر کے بھی علی دا پتر ڈٹیا ہویا سر داد نہ داد دست در دست یزید۔ اے تیرے وڈیاں دی یار لے کے اوے نہ جھوٹیاں کولوں تو ہی نہ سن،
ایک گلاں بڑیاں نے جنہ بوئے ساڑے ہون علی بیعت کر لیندا مگر نماز پڑھ لیندا کلیا بیٹھ کے سوچے جھوٹے تے سچے کلیا بیٹھ کے سوچ لکھن روپیے دے کے بڑے دی تین بدل دے ہو بڑے محبے والے بیعت اللہ توکل دے وے تھوڑے سامنے منڈا چھوڑ بولیا شعیب نماز چھڈیے جڑا نہیں کرے علی نو کی سمجھ علی شیر خدا اتے ولایت ناز کر دیئے فخر اسلام کردہ شہادت ناز کر دیئے علی دے زور بازو تے شجاعت ناز کر دیئے کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب بھی منکر کانپ جاتا ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ صابرہ صالحہ فقیہہ محدثہ منورہ صائمہ نور چشم رحمت للعالمین ملکہ فردوس بڑی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ 3 رمضان نو وصال ہویا ہے 3 رمضان نو وصال ہویا ہے جدو طبیعت خراب ہوئی ہے سنے ابو بکر صدیق والکلیا ہے حضرت ابو بکر صدیق کی بیوی اسماء بنت امیس خدمت کر دی رہی نے پردے والی 4 پائی بھی اسماء بنت امیس نے تیار کیتی ہے جدو جنازے دا ٹائم ہویا ہے روایتاں چ بھی موجود ہے مولا علی نے نماز جنازہ پڑھایا تے 6-7 روایتاں چ اس تو زیادہ بھی موجود ہے جدو سیدہ زہرا دا جنازہ آیا مولا علی نے حضرت صدیق اکبر دی باں پھڑی عرض کیتی ماں تسی پڑھاؤ جنوں میرے سامنے نبی نے اگے کھلا رہا ہے او دی اگے علی کیویں کھلوواں علی دی مرضی دے مطابق صدیق اکبر اگے کھلوتے تے 4 تکبیراں نماز جنازہ سیدہ زہرا دا صدیق اکبر نے پڑھایا ہوا ہے سمجھ آ جی کہ اگلی بھی گئی جے ایسا ماحول بنا گیا لا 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 ایک توہین کر دینے جیڑا اندیاں گلاں کرے محبے والے بیعت نہیں گستاخے والے بیعت ہے گستاخے والے بیعت ہے جڑے یہ کم کرے تو علی نو کی سمجھیا اج بندہ مرن نو تیار ہوندا جڑے بوئے تے کو آ جائے جی غور نہ گل سن لیو تو کرا جیڑا غور نہ سندا پہ آپ چک کے سبحان اللہ کے اللہ دی قسم مولا علی دے گستاخ نے اے جڑیاں میں گلاں کرنا پہ ادب والیاں نے کہ انہاں دی گستاخی ہے کہ نہیں اچھی بولو جلیا قرآن پڑھ کے مسئلے بیان کر سنو میں کی آکھن لگا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدیق اکبر امیر المومنین بنے مولا علی تے صدیق کی کوئی لڑائی نہیں عمر فاروق امیر المومنین بنے کوئی اختلاف کوئی جھگڑا نہیں عثمان غنی امیر المومنین بنے کوئی اختلاف تے کوئی جھگڑا نہیں قیامت تک کوئی دنیا دا مولوی ثابت نہیں کر سکتا کہ مولا علی نے ان 3 حکومتاں نال اختلاف کیتا ہوئے مشیر بھی نے قاضی بھی نے مشیر بھی نے قاضی بھی نے قرآن اندر ظالم دا ساتھ دین والا ظالم ہے
یہ تین آیتاں کٹھیاں نے اولئک هم الظالمون اولئک هم الکافرون اولئک هم الفاسقون جیڑا فاسقاں دا ساتھ دین والا ہے وہ فاسق ہے جیڑا کافراں دا ساتھ دین والا ہے وہ کافر ہے جیڑا ظالماں دا ساتھ دین والا ہے وہ ظالم ہے سوچتے صحیح کی پیا نہ ہے مشیر بھی نے قاضی بھی نے مگر نمازاں بھی پڑھ دے رہے 25 سال خلفاء راشدین نے مگر کم سے کم پڑھ دے رہے میں نو دس دے ابو بکر نو نہیں مندا نہ من عثمان نو نہیں مندا عمر فاروق نہیں مندا نہ من عثمان غنی نو نہیں مندا نہ من تیرے جنو مننا بھی نہیں چاہیدا تیرا کی تعلق کیوں نہ پاک بستیاں دے نال مینوں اینا ثابت کر دے علی مڑ کنا دا ساتھ دتا ہے سمجھ آئی تو بولو اے مک جا مولا علی تے کر فیصلہ کر جرت علی مڑ کنہ دا ساتھ دیتا ہے صدیق دا عمر دا ایمان پچھن والے تیرے تے اپنے کوئی نہیں رہا 10 دن والی کننے کہنی حکومت دا ساتھ دیتا ہے قاضی کیوں سن مشیر رہنے پتر اللہ ہدایت دے وے سوچ کے تقریراں سنو تے کرو انہاں دے پیسے واسطے کرنی نے او تے قربائی واسطے 2 گھنٹے لائی رکھو تسی سوچ کے سنو خصوصاً میرے سید برا سوچے تو صحیح مڑالی کنہ دے نار رہا ہے بیعت کیتی مگر نیتیاں میں اپنی بگانیاں کتاباں چو نام خواہاں تے میں مجرمہ مینو اینا دا چھڑیاں خلیفت من لائے خلیفہ برحق من لائے خلیفت بلا فصل من لائے یہ تے علی دیا نمازان دا حساب دے دے معاذ اللہ نکلے کفر نواز شد علی کسے بزدل بندے دا نا نہیں کسے ماڑے بندے دا نا نہیں یہ میرے کو پوچھیں جدھر حق ہے ادھر علی ہے جدھر علی ہے ادھر حق ہے حق صدیق نال سی علی صدیق نال سی حق عمر نال سی حق عمر نال سی حق عثمان نال سی علی عثمان نال سی علی کسے ماڑے بندے دا نا نہیں تو فیصلہ کرو کوئی ضرورت نہیں ابو بکر عمر عثمان نو منن دی تانوں کدے کیا منو فیصلہ کرو علی مڑ کنہ دے نال رہے نے یہ تے فیصلہ کرو چاہ لگ دیا تے اور گل بھی کرنا سن دیو پا جڑا سندا پیا ہاتھ چکے بولے ہوئے تے میری معاویہ نہیں ماندا تے نہ مان تینوں کنے آکھے انہاں نوں مان سر ایک سوال کر لگا بڑے ادب دے دائرے چ رہ کے تقریر کرنا انہاں گالاں نہیں کدی کڈیاں صرف مینوں ایک اے دسنے مولیوں نوں پوچھ کے میری عوام میں گل ہی نہیں ہوندی مولوی نہ ہوندی لکھاں روپے دے پوچھو نا حضرت امیر معاویہ نوں حکومت دین والے کون نے بولو نا علماء تے بولو نا جنہاں نوں پتہ ہے جی مولا حسین پاک بھی تو پہلا انہوں نے پوچھنا کینوں دتی نہیں ساڈے تو کسی نے حضرت امیر معاویہ نے حکومت نہیں دتی حضرت امیر معاویہ نے حکومت دینے والے حسنین کریمین طیبین طاہرین مولا حسن حسین نے مینوں صرف اے دس چھڑ حسنین پاک نے میرے حکومت کنوں دتی ہے پھر تینوں فتویٰ لانا پینا ہی پتہ لگا علی دے بھی منکر نے حسنین دے بھی منکر نے محب اہل بیت نہیں بہانے بنا کے گستاخ صحابہ کر دے او میں امانت علی حضرت مولانا منڈی دا چیئرمین بناواں انہاں کو کمیاں کتائیاں اور معاذ اللہ مثال دینا پیا تے لوگ آکھن گے شاہ جی بابا جی کنوں بنائے تو نہیں سی پتا سانی پوچھ لیندی او امانت علی
सुनो हुसैन पाक ज़ात को पुछ हुकूमत किन्नू दिती ने क्या जी गल्लां करदे हो कदी लैंड होण तो बगैर भी तकरीर सुन लिया अगर ये जी गल करना तो चंगी करना अल्लाह ने नशे तो बचाए माड़ी तो नहीं करना वो 25 साल तकरीबन 25 साल तो बाद अमीर अल मोमिनीन बड़े ने मौला अली वो पहला 25 साल किन्ना ना रहे ने तेनू ये पता ही नहीं असल गल है मुद्दे वाले बैत नहीं इन्हें बहाने बना के साहबा की गुस्ताखी करनी पर यदि गल तो देख प्यो दादा किते गल कर रहे थे भी पहरा दे मेरे प्यो का फैसला सजदा होंदे फिर पहरा देना चाहिए सजात अगे मैं अदब नाल अपील भी की कम से कम अपने वड्डियां दी तौहीन करना सुना एक जगह मैं ब्रेक मारी यकीन करो मेरे बस गल होंदी ना सिर्फ मुल्क का अमन होता है अल्लाह मेरे मुल्क को अमन का गहवारा बनाए मैं तो आ दूजियां गल्लां कदी कीती ही नहीं एवें मोहतम क्यों करदे हो करन दे तुहानू की आंदे मैं इस गल ते कदी बहस नहीं करता मोहतम क्यों करदे हो करो रज के कर लो मारो छुरी मारनी टोका मारना तलवार मारना फैर मारना जे मैनू की तकलीफ है मैनू की लोड़ है मैं इन्हां गल्लां तो कदी लड़िया जी मेहदी कढ़ने कढ़न की कसम लै के दी थोड़ी खोलन बादी खोलन पर इन्हां दाती मरे मैनू की लोड़ है अजी घोड़ा कढ़ना मैं 200 रख मैनू पट्ठे पाने पैने की तकलीफ है ना बोलिया भाई 500 घोड़ा रखो भाई वो पैसे थोड़े सामने तुम मैनू की तकलीफ है एक ताजिया बनाई 2 करोड़ ला के 10 बना मैनू की तकलीफ है हाँ मैनू को पूछे जिवें तू अपना अकीदे का इजहार कर सकना तेरा हक है ठीक है मैनू की लोड़ है मैनू को आखे भी ये तेरे नजदीक जायज है मैं अपना अकीदा बयान कर छड़ांगा जी मेरे नजदीक नजायज है क्योंकि इमाम ज़ैनुल आबिदीन तो लग के हसन अस्वी तक किसी काम नहीं बड़े अदब के दायरे च मैं कह दिया मैनू कोई लोड़ है लड़न दी मैं तो ये भी जगह जगह कहना और रज के दिने राती अली अली करो रज के करो कुछ मशवरा देना लैंड हो के ना करया करो अली दा जिक्र इबादत है वुजू करके करया करो अल्लाह दी कसमें मैं तुहानू नजराने देवांगा मौला हसन दी शाना बयान करो हुसैन दी शाना बयान करो शुहदा करबला दा जिक्र करो और मैं ते तुहाडा शुक्रिया अदा करांगा इको ही गल कीती है जे मनदे नहीं ते तनकीद छड़ दियो जदों तनकीद करदे हो या ले बैत दी बेअदबी करदे हो उदों फिदा तैनू बोलना पैंदा शाना बयान करी जा मैनू की तकलीफ वो किसी म्याणे नू हो सकती है सैयद नू हो सकती आ जेड़े म्याणे एवें डोले नू फड़ो के उठ पैंदे ने म्याणे भी एने हो जाए एले बैदी शान म्याणे करो फिटे मुंह तेरी सोच दे फिटे मुंह मौलवी तेरी सोच दा फिटे मुंह लानत तेरी सोच ते तेरे फिक्र ते जेड़ा अहले बैत दी शान सुन के बर्दाश्त नहीं कर सकिया तेरे च ईमान ही कोई नहीं ईमान होवे ते अहले बैत दा जिक्र करदा भी है ते सुनदा भी है अल्लाह खुश्क म्याणे को भी बचाए निरे फितना हजरत अमीर मुआविया ते मौला अली दा तकाबल करांदे ने ये कहना क्या अकीदा सुनिया दा ये कित्थों लिया दी अकीदा मौला अली अलैहिस्सलाम रज़ी अल्लाह तआला हज़रत अमीर मुआविया रज़ी की तकाबल है कोई तकाबल नहीं आला हज़रत अज़ीमुल बरकत मुजद्दिदीन मिल्लत मौलाना शाम रज़ा बरेलवी के अकीदे के मुताबिक हज़रत अमीर मुआविया इंज ने जिवें ज़मीन है अली इंज जिवें आसमान है तकाबल कादा मैं पता की आना ना सैयद है ना इना हक मेरा भी है हजरत अमीर मुआविया आए मौला अली ओ तकाबल कराने वाला भी मौलवी जरा दे भी लित्रा दे लै गए हुई अल्लाह नू हिदायत ता फरमाए तकाबल कादा
علی علی ہے بولو علی میں غیرت مند سید ہاں مولوی نے پیسے سید بنے نالے ساڈے دوواں بھراواں جنہاں تقریر کہنے کرنی ہے اسی تے ہزاراں نوں خطیب بناون والے ہیں ساڈیاں سنیاں تسی کردے پھردے ہو سوندے ہوندی ہی نہیں سن ہن پاٹے بنے نے مبلغ پر وہ روایتاں اگلا دے انہاں کتاباں نوں جنہاں جھولے والے بیت ہے میں پھر اپنے سادات برادری نوں کہاں گا میرے بزرگوں میرے بھائیوں میرے بچیوں میں گل کر لگا تھا میں نے دیکھا تے مولوی صاحب نے میں نام نہیں لینا میری غیرت ہی گوارا نہیں کرنی ہوئی گلا سٹیج کرا بی بی پاک سلام اللہ علیہ حضرت بی بی پاک ثانی ہزارہ حضرت زینب پاک سلام اللہ وہ نے نقشے تے اج والاں دی گلاں میرا دل کرے میں کل جا کے پہ جاں تیری دھی کوئی گل کرے برداشت کرے گا روندے شکرے والے بیعت کرن شکرے والے بیعت گلی کری گلو نگر نگر کرو جتھے مولوی کو ڈکے نہ کرو تو مینوں سدو میں کراں گا پر او روایتاں جھوٹیاں جے اللہ دی عزت دی قسم جھوٹیاں جے صدات او روایت زندگی چ نہ سنی جدے توہین والے بیعت ہوئے بیبیاں پاکاں دی توہین ہوئے کدی بھی نہ سنی وہ غلط بات تے نہیں کر رہا واپس آنا رب نے فرمایا صدیق کچھ بولو رب نے کی فرمایا نبی پاک نے کی فرمایا کچھ بولو ڈوبی گئے ہو رب نے کی فرمایا نبی پاک نے کی فرمایا مولا علی نے کی فرمایا اچھا یار یہ تو چلو بازار یاتی گل ہے امام زین العابدین کے بعد ہی گل ہے یہ کچھ یہی گل خاندان کی سنی ہوئے نہ بوئے ساڑے رہے انہوں نے پریشانہ بیان کر دیا وہ بلکہ اندر نے کر دیا رسی وہ تو دینا کیوں یہ نہیں کر دیا میرے میں دسے نا میرے دل چاہیا حالانکہ ایسی ایویں جی گل آ تو گئی سید دی سام کہ کدی پتہ لگ جائے نا انہاں چ گھر ہے یا مر جاں یا تین چوں کپ کے جاواں کہ کربلا چ میرے جذبات سارے کربلا شریف جب کوفے گیا نا باقاعدہ خدا دی قسمیں ہو پوچھتے ہو وہ منن والے تے میرے ول ویکھ کر ہوندے سن پوچھے کون آئے ہیں ایتھے میرا باپ ڈگا سی یہ فطرتی تقاضے دیکھو نا تو کی سننا پیا میں انہوں مننا جڑا حضرت مولا علی دا استاد ہوئے کدی بھی نہ مننا حضرت کئی سال بعد کربلا تو بھی بعد اللہ دی قسمیں اپنی مکانیاں کتاباں موجود ہے امام زین العابدین علیہ السلام بیٹھے نے ایک وفد آئے انہیں گلہ وچ ابو بکر حضرت عمر فاروق نے کوئی لفظ تھوڑی جہا ہلکے بولے حضرت امام زین العابدین نے فرمایا دھکے مارو انہاں دھکے مارو امام زین العابدین نے امام حسین دے پتر نے دھکے مروا کے کڈے نہ خبردار تو کون ہے ساڈے منن والا ساڈے سامنے ساڈے بزرگاں دیاں گلاں کرن لگ پیا ہے امام زین العابدین اگے کون ہے امام باقر علیہ السلام سنو نہ منن واسطے کوئی دلیل نہیں ایک بندے نے آگے گل کی امام باقر علیہ السلام دی حضور تلوار نو سونے چاندی نہ مٹھ مٹھ طرح بنوانی کچھ پوچھ بنوانی جائز ہے امام باقر علیہ السلام نے فرمایا جائز ہے اے تھوڑے کو دلیل کی ہے آپ نے فرمایا ابو بکر صدیق نے اپنی تلوار نو انج زیورات سونے چاندی دی مٹھ بنوائی خوبصورت بنائی ارد کیتا حضور صدیق تسی مندے ہو فرمایا نام صدیق نام صدیق نام صدیق اوے پوچھن والیا میں ابو بکر نو صدیق مننا وا صدیق مننا وا صدیق مننا
مولا علی علیہ السلام 1، مولا حسن پاک علیہ السلام 2، مولا حسین پاک علیہ السلام 3، امام زین العابدین علیہ السلام 4، امام باقر علیہ السلام 5، امام جعفر صادق علیہ السلام 6۔ گل غلط ہوئے لعنت اللہ للکاذبین۔ پوچھیا تانوں صادق کیوں کہا جاندا ہے؟ امام جعفر صادق علیہ السلام نے فرماندے پے شجرہ ویکھ کتاباں چ ولدنی صدیقن مرتين۔ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی؟ آگے کچھ بولو جو تھکے نہیں تھے۔ کون بیل بیت نہیں ہے لفظی کون کہتا ہے اللہ تعالیٰ ساری دنیا نو اہل بیت دا غلام بنائے۔ جدا نہیں عقیدہ نہ آمین آکھے۔ یا اللہ پوری دنیا دے مولویاں نو تے مفتیاں نو اہل بیت دا غلام بنا دے۔ جڑا اہل بیت دا غلام نہیں ساری عمر مکے رہے، تے 5 ٹائم با جماعت نماز پڑھے، تہجد اشراق کے وابین تے چاش پڑھے، تے روزے بھی رکھے، تے قرآن بھی روزے ختم کرے، تے سخاوت بھی کرے۔ اللہ دی عزت دی قسم ساڈے نزدیک کو مومن ہے ہی نہیں، او دی عبادت قبول ہی نہیں، جدے سینے چ محبت اہل بیت نہیں۔ اہل سنت دے نزدیک اہل بیت دی محبت فرض ہے۔ این ایمان ہے، این ایمان ہے، او دے سینے چ ایمان ہے ہی نہیں، جڑا علی دا غلام نہیں، زہرا دا نوکر نہیں، حسن و حسین دا غلام نہیں، اہل بیت دا غلام نہیں۔ اور ہاں وسی ہوئی اکنا الحمدللہ دعا میں کیتی اللہ ساری دنیا اہل بیت دی غلام بنے۔ رب دی عزت دی قسم اسی دوویں بھرا جتھے دنیا مک گئی ہے نا اتھوں تک تقریراں کر رہے ہیں۔ ہوں تو اللہ دی کرم نہ جینا پیا، دعائیاں 2 ٹائم کرنا، دعا بھی کریا کرو۔ بڑا سفر کر کے تھوڑے کو آنا پیا، سفر بھی، زخم بھی، دعائی بھی، پھر نال تانوں جگانا بھی، پھر بات کرنی۔ بولنے والے منڈے پیچھے بیٹھے ہیں، چنگا پتر کلیاں پوچھنے لگے۔ توجہ ہے؟ تو اہل بیت دا غلام بن، میں جنے جو کہاں تے نظرانے دیواں گا، لنگ دیاں دے روٹی کھواواں گا، پر خدا دی قسم اہل سنت تو علاوہ اہل بیت دا غلام دنیا تے ویکھی ہوئی نہیں۔ چھوٹا دعویٰ نہیں میں کیتا، چھوٹا دعویٰ نہیں کیتا، ہنج کر کے ویکھن والے غور نہ سنو۔ میری دعا ہے ویسے اللہ پوری دنیا اہل بیت دی غلام بن جائے، پر سوائے اہل سنت و اہل بیت دا غلام کوئی نہیں ہے۔ کسی بھی آکھو گے تو کی آکھتا ہے میں آکھیا نا، میں پوچھو نہ کیوں آنا ہے۔ اے جی کربلا والے نے دن مناندے نے، اچھا یہ مندہ ہوندا تے صرف حسین دا جلوس نہ کڈدا، صرف غازی دا علم نہ کڈدا، غازی پتر مولا علی دا تے ماں دا نام ہی ام المؤمنین، تے عثمان پتر بھی مولا علی دا تے ماں بھی ام المؤمنین، یہ دوویں علی دے پتر نے، کربلا دے شہید نے، غازی دا بھرا ہے، علی دا پتر ہے، جے مندا تے او دا نام نہ لیندا، دے مندا تے ابو بکر دا نام نہ لیندا، عمر دا نام نہ لیندا۔ اچھا بھائی جے مندے نہیں تے میں من لنگے نہ رکھو، پورے پاکستان چ اپنی امام بارگاہاں تے مولا علی دے پتراں دے نام لکھو۔
ہن پتہ لگدا ہی مندے نے کہ نہیں مندے اسی تے اہل سنت و جماعت کے دے منکر ہی نہیں اسی تے مدینے دی مٹی نو کھا کے شفا مننے ہیں ساڈے پیر تے دسیا ہے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ارے سر کا موقع ہے ہو جانے محنت میرے پیر شیر ربانی دسیا رحمت اللہ علیہ کدو نہ کھیو کدو شریف آکھیا کرو نہیں کھانا تے نہ کھاؤ اے نہ کھیا کرو پسند نہیں کیونکہ سبزی حضور نے پسند کی ایسی منکر نہیں آکھو الحمدللہ اگ لاؤ نہ کتابانو کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی یہ خبر کسی دشمن نے اڑائی ایک روایت ہو سن لو کیونکہ حضرت پیر سید فیض شاہ صاحب انہوں نے بیان کرنا ہے اور کسی کرنا ہوگا میں نہیں پتا میں اپنے ٹائم کے مطابق شاہ انہوں نے وعدہ کیا تھا اس تو بعد صدیقی صاحب نے اسی ماشاءاللہ ایک روایت اور سن لو نام مننے واسطے کوئی دلیل نہیں کوئی بحث نہیں ایک حوالہ تے صرف قرآن دی آیت سن بس ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا کوئی تذکرہ نہیں مولا علی شیر خدا دے ایک فرمان سنانا تھا حدیث سرکار دی راوی مولا علی مولا مشکل کشا شیر خدا حاجت روا حضرت امام الاولیاء تشریف فرمان حضور دی بارگاہ دروازہ کھلیا فجا ابو بکر حضرت ابو بکر آئے جی میں خوش ہو کے بنانا فجا ابو بکر حضور نے انج اشارہ کیتا او دیکھو انت صدیق انت صدیق انت صدیق انت ثانی اثنین اذ ہما فی الغار میرا صدیق ہوندا جے پیا میرا غار دا ساتھی پیا ہوندا اے روایت میں اس واسطے قرآن دی آیت پڑھی ہے سرکار دی حدیث سے میں اپنی گل نہیں کرتا پیا میں تقریباً 1 گھنٹہ 25 منٹ ہو چلے نے گال تے نہیں کڈی کہ بولو تو کافر مشرک تے نہیں کیا انج میں کہیا بھی کدی نہیں ہن پھر ایک فکر دین لگا حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا میرے کسے صحابی دی توہین کرے نا تو تسی کہہ دیا کرو تیری اس شرط خدا دی لعنت سرکار نے فرمایا حدیث سنا رہے ہیں حضرت ابو بکر صدیق نے جنہاں دی صحابیت دا انکار کفر ہے کیوں لصاحبہ اے او صحابی ہے جدی صحابیت دا انکار کریے تے نسے قطعی دا انکار زید چاہ کے ایویں جہلاں دی گلاں سن کے تے روایتاں قصے کہانیاں سن کے
ملیا عقیدہ او رکھی جہدے تے قرآن دی مہر ہوئے، حدیث مصطفیٰ صحیح دی مہر ہوئے، ایم اہل بیت دی مہر ہوئے۔ یا کڑیاں گلاں نہ کرو فلانے امام علیہ السلام نے فرمایا کرو نہ سنایا کرو، مستند گل سنایا کرو کہ میرا خیال ہے باقی علی علی کرو دن رات کرو، من تے اعتراض کوئی نہیں، جڑا کردا ہے من سونا لگدا ہے۔ یہ بھی ایسے تبلیغ بات کی پیڑیا نشہ چھڑ دے، علی دا ذکر عبادت ہے، بوٹی پی کے نہیں کریدا، چرس پی کے نہیں کریدا، وضو کر کے کریدا کیونکہ علی دا ذکر بھی عبادت۔ مزید کوئی مسئلہ شروع کراں کہ میزبانہ دا پروگرام ڈسٹرب ہوئے گا، میرا ارادہ بھی اسی گھنٹہ سوا ہوں تے 1.5 گھنٹے تقریباً ہوتا پیا کہ اللہ تعالیٰ اہتمام کرنے والے دا اہتمام قبول فرمائے۔ جڑے ہے مسجد ویکھ میں خوش ہویا جی بڑا، اللہ تعالیٰ انج بھی علاقے دیاں لوگاں نوں مسجد خوبصورت بنان دی توفیق عطا فرمائے، صرف مسجد تے ہی نہ بنان، 5 ٹائم آ کے نماز بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ ایسا ملا برادران اسلام، رستہ پہلے ہی موجود ہے تو اپنی جگہ پہ بیٹھیں۔ ملیا جے میں کو نہ زیادہ کھلوتا نہیں جاندہ، اے پیر چوی درے دے آئے میں کچھ زخم نہیں۔ اسکوٹی والے ساتھی اگے آ جاؤ تاکہ لوگوں اس تے عمل درآمد۔ تو برادران اسلام، بلا تاخیر اگلا خطاب اور قبلہ پیر سید فیض الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ چند ہی لمحات میں سٹیج کی زینت بن رہے ہیں، رستہ بنائیں۔ سکوٹی والے رستہ کلیئر کریں، کوئی ساتھی قریب نہ آئے، جو قریب آئے پھر اس کی اپنی ذمہ داری ہے۔ نعرہ تکبیر، جہاں آگے جگہ ملتی ہے بیٹھتے جائیں، محفل اپنے عروج کی طرف گامزن ہے۔ نعرہ تکبیر، بیٹھ جائیں بیٹھ جائیں۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ رسالت۔ قبلہ شاہ صاحب یہی آپ کو کہہ رہے تھے کہ باقی ساری چیزیں اہل سنت و جماعت جیسی کسی کی نہیں ہے، صرف آپ کی یہ کمزوری ہے کہ اتنا اہم جلسہ ہے، موضوع کون سا ہے، جگہ کون سی ہے، اور آپ کی سردی نہیں اتر رہی۔ اے کوئی طریقہ نہیں، یہ تسی نظریاتی سننی ہو، ایتھے تسی ہاتھ رکھیں، ایڈی سردی ہے۔ شاہ صاحب دا بیان ہونا ہے، علامہ صاحب دا ہونا ہے، تے پوری ہوش نال تے جوش نال بول نہ سکتے تو اڈا ہاتھ نہ تھلے ہو۔ نعرہ تکبیر، کئی پھر ہاتھ تھلے نے جڑے اج باڑے سیانے ہو نا، جڑا بندہ میرے نالو باڑا تھوڑا پڑھیا نا، ڈبل ایم اے تے نال ایم فل میں کیتا ہے، ماسٹر ٹرینر ہاں الحمدللہ، چیزاں ہیں کہ میرے نال جڑا باڑا پڑھیا ہے وہ تو نہ چاہے۔ کوئی موقع بھی ہوندہ نا، بندے ڈیسنٹ اتھے بننا چاہیے جتھے بننا۔ ہوں شاہ صاحب نے چونا کہ میں بنیا رہا کہ میں مسجد ہے، کوئی موقع ہوندہ ہے۔ ابو بکر صدیق دی محفل ہے، یوم سیدنا صدیق اکبر ہے، نئی منڈی دی مسجد غوثیہ ہے، اتھے آئے ہوتے ایڈے تھکے ہوئے نہیں ہونا۔ نعرہ تکبیر، جنہ بندیاں دے ہاتھ تھلے نے کیڑی بولی سب لائیو محفل چل رہی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ حضرت علامہ مولانا ملک منصب علی چشتی صابری، آپ سے ملتمس ہوں کہ مختصر بیان میں آقا کریم صلی اللہ علیہ وسلم کے یار غار ان کا تذکرہ سنائیں۔ تشریف لاتے ہیں حضرت علامہ مولانا
मलिक मनसब अली चिश्ती साबिक। सब मिल के दुरूद पढ़ो। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यद या रसूल व अला आलिका व सहाबिका या हबीबल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यद रसूल। नहमदुहु व नसल्ली अला रसूलिल करीम। अम्मा बाद फ़ौज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहीम। रदियल्लाहु अन्हु व रदू अन्हु। सदक़ल्लाहुल अज़ीम। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। कोई ज़बान खामोश न रहे, मोहब्बत के साथ दुरूद व सलाम। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यद या रसूलल्लाह। अल्लाह की हम्दो सना के बाद लातदा दुरूद व सलाम इमाम अल-अंबिया हबीब किबरिया शब असरा के दुल्हा जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह विच दुरूद व सलाम दा नजराना पेश करन तो बाद मेरे पीर भाइयों, पहली दफा इस मस्जिद के अंदर हाजिरी हुई है। मेरे तुहाडे पीर मुर्शद पीर सैयद फैजल हसन शाह साहब, आपने हुक्म फरमाया, मैं हाजिर हो गया। मेरे तो पहले फिर सैयद फिदा हुसैन शाह साहब बहुत खूबसूरत अंदाज के नाल अहले बैत का भी जिक्र कर रहे सन, यारे सदीक का भी कर रहे सन, ते सोहने अली का भी जिक्र कर रहे सन। मेरी थोड़ी जी हाजरी है। मैं सारे मुरीदां नालों निक्का मुरीद हाँ, लेकिन जिहड़ियां गल्लां करांगा ना दिल नूं सुकून आवेगा। 15-20 मिनटां दी हाज़री दे विच 1 घंटे दी तकरीर करनी है मैं। ते मैनूं पता लगे मैं मंडी सुखी की आया। इंज गल नहीं होनी, सिर नहीं हिलाना, पैसा अपने कोल रखो, कोई परवाह नहीं मलक नूं, लेकिन दात जिहड़ी सुभान अल्लाह दी हथ उठा के आखनी है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, अज यौमे सदीक़े अकबर है, ते मुस्कुरा के कहो सुभान अल्लाह। इस साल 2024 दे अंदर कसने पैदा करने वाले दी पूरे पाकिस्तान दे अंदर करिया करिया बस्ती बस्ती कूचे कूचे कोने दे अंदर सदीक सदीक हो रही है। जेड़े स्टेजां ते राफजी नात खाना है वो भी नस गए ने, जेड़े तफसीली मौलवी है वो भी नस गए ने। हुण सुच्चे सुन्नी रह गए हो, ते सुच्चे सुन्नी यार सदीक दा जिक्र सुनन ते चुप करन, फिर गल मजा नहीं देंदी। यार कहो सुभान अल्लाह। कौन सदीक अकबर? कौन सदीक अकबर? जिसने मेरे नबी का बचपन में पहरा दिया उसे सदीक कहते हैं। जिसने जवानी में मेरे नबी का पहरा दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने बुढ़ापे में मेरे नबी का साथ दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने बुढ़ापे में मेरे नबी का साथ दिया उसे अबू बकर सदीक कहते हैं। खुदा की कसम जो राजदार मुस्तफा है उसको अबू बकर सदीक कहते हैं। जो सबसे करीबी रिश्ते जो सबसे करीबी राजदार था उसे अबू बकर सदीक कहते हैं। जो सबसे करीबी साथी था उसे अबू बकर सदीक कहते हैं। जिसने कायनात के अंदर सबसे पहले कलमा पढ़ा। इतनी सुभान अल्लाह नाल नहीं मलक बोलेगा, मोहब्बत नाल कहे सुभान अल्लाह। जिसने दुनिया में सबसे पहले कलमा पढ़ा उसे अबू बकर सदीक कहते हैं। जो दुनिया में सबसे पहले मोमन बना उसको अबू बकर सदीक कहते हैं। जिसको मुसल्ला इमामत नबियों के सुल्तान ने दिया उसे अबू बकर सदीक कहते हैं।
जिसको मिंबर सरकार ने दिया उसे अबू बकर सदीक कहते हैं। जिसको मुसल्ला इमामत नबियों के सुल्तान ने दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके पीछे हजरत उमर फारूक ने नमाज पढ़ी उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके पीछे हजरत उस्मान गनी ने नमाज पढ़ी उसको अबू बकर सदीक कहते हैं। तवज्जो मेरी तरफ, तवज्जो मेरी तरफ। जिसके पीछे हजरत उस्मान गनी ने नमाज पढ़ी उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके पीछे मौला अली ने नमाज पढ़ी, आधे बोलो। जिसके पीछे हजरत अली ने नमाज पढ़ी उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके पीछे सलेमान फारसी ने नमाज पढ़ी उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके पीछे हजरत बिलाल ने नमाज पढ़ी उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके हाथों में हाथ हजरत इमाम हुसैन ने दिए उसको अबू बकर सदीक कहते हैं। जिसके हाथों में हाथ हजरत इमाम हसन और हुसैन ने दिए उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने हजरत अली को ज़हरा के रिश्ते की राय दी उसको ही तो अबू बकर सदीक कहते हैं। जिसने ज़हरा के रिश्ते की राय, एक बार तो सुभान अल्लाह मोहब्बत से, जिसने ज़हरा के रिश्ते की राय हजरत अली को दी उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने ज़हरा का जहेज खरीदा उसको अबू बकर सदीक कहते हैं। तुझे तेरी मां की कसम में हाथ उठाकर कहे सुभान अल्लाह। मजमे को पता चले कि यार सदीक की बात हो रही है, ऐसी बात तो नहीं है। जिसने ज़हरा का जहेज खरीदा उसको अबू बकर सदीक कहते हैं। और जिसने जो ज़हरा के निकाह का गवाह बना उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने ज़हरा का जनाजा पढ़ाया उसको अबू बकर सदीक कहते हैं। रब्बे काबा की कसम उठाकर कहता हूँ 1,44,000 सहाबा रुवायत से साबित है। तवज्जो, 1,44,000 सहाबा रुवायत से साबित है। कायनात के अंदर जो कुरान की आयत से सवाबी साबित है उसी तो अबू बकर सदीक है। तो सुभान अल्लाह। जिसका जिक्र कुरान के अंदर है उसको अबू बकर सदीक कहते हैं। जिसका जिक्र कुरान के अंदर है उसको अबू बकर सदीक कहते हैं। और जिसका जिक्र ज़बूर के अंदर है उसको अबू बकर सदीक कहते हैं। और जिसका जिक्र अंजील के अंदर है उसको अबू बकर सदीक कहते हैं। अबू बकर किसे कहते हैं? मैंने किसी से बात की, हमारे पहले खलीफा अबू बकर हैं, कहता है मैं नहीं मानता। मैंने कहा किसको? आपके खलीफा को। मैंने कहा कौन से खलीफा को? कहता है अबू बकर को। मैंने कहा मान तो लिया तूने। नहीं समझे यार, नहीं समझे। मैं नहीं मानता अबू बकर को, मैं नहीं पहला खलीफा मानता। मैंने कहा किसको? बकर किसे कहते हैं? इब्तिदा को कहते हैं, शुरू को कहते हैं। और बकर का मतलब है इब्तिदा, शुरू, जिससे इब्तिदा हो। कहता है मैं नहीं मानता। मैंने कहा किसको नहीं मानता? कहता है तुम्हारे पहले खलीफा को। मैंने कहा नाम तो बताओ। कहता है अबू बकर को। मैंने कहा मुझे बनाने की जरूरत नहीं है, तूने खुद ही कह दिया पहला खलीफा ही अबू बकर है। जिसने मेरे नबी का साथ हर मुश्किल में दिया उसे अबू बकर सदीक कहते हैं। टाइम कम है, जितना सदीकी साहब ने बताया इतनी देर तक तो मेरा गला भी सीधा नहीं होता भाई। तो बंदा पंजाबी या करदा जुर्दू ही तकरीर पे उच्ची सुभान अल्लाह। जिसने मक्के की गलियों में पहरा दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने मदीने के बाजारों में पहरा दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने बदर में मेरे नबी का साथ दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने ओद में मेरे नबी का साथ दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने खंदक में मेरे नबी का साथ दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जिसने ओद में मेरे नबी का साथ दिया उसको अबू बकर सदीक कहते हैं। जो कंधों पे उठाकर गारे सौर के पास ले जाए उसे अबू बकर सदीक कहते हैं। गार के अंदर अपने आप को रेल बनाकर बैठ जाए उसे अबू बकर सदीक कहते हैं। नबियों के सुल्तान को सर को गोदी में रखे उसे अबू बकर सदीक कहते हैं। 3 दिन 3 रातें, 3 दिन 3 रातें, 3 दिन 3 रातें। एक नबियों का सुल्तान है, एक सुहाबा का सुल्तान है। एक नबियों का सुल्तान है, एक सुहाबा का सुल्तान है। 3 दिन 3 रातें खुदा की कसम उठाकर कहता हूं नजरें जमा जमा करके देखता है उसे ही अबू बकर सदीक है। जदू मेरे सोने नबी ने, मैं पंजाबी बोला है, मैंने मालूम होता बाबे परेशान है। उच्ची कहो सुभान अल्लाह। जदू मेरे सोने नबी की उम्र होगी 40 साल,
کنی ہوئی ایتھے کم ٹھیک ہے ہاں ہن کہو سبحان اللہ جدو میرے سونے نبی دی عمر ہوئی 40 سال رب نے حکم فرمایا سونے محبوبہ اج کوئی صفحہ تے چڑھ جا اچھی پہاڑی تے کھلو جا ساڈا ذکر تے کر یا اللہ کتوں شروع کرنا ہے کیویں کرنا ہے کس طریقے نال کرنا ہے فرمایا پہلے اپنے گھر والوں تو شروع کر مولوی آپ بڑا خطیب ہوندا تے بیوی نماز نہیں پڑھتی اب بڑا وائز ہوندا تے پتر ایک بھی مسیتی نہیں جاندا سواد ہے اگے باپ کھڑا ہوئے پیچھے پتر کھڑا ہوئے پتہ لگے لوکاں نوں پیو پتر کھڑے اچھی کہہ سبحان اللہ محبوبہ اپنے تو شروع کرنے کریم آقا رحیم آقا مزمل آقا مائی آقا جد آقا جان آقا نبیان دے سلطان آقا ساری کائنات دی جان آقا میرے سونے نے اعلان کیتا مکے والے چاچے بھی آگئے بابے بھی آگئے رشتہ دار بھی آگئے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میں آج تکن کسی دا حق کھاتا ہے انہوں نے کہا نہیں محمد کدی نہیں کھاتا کدی جھوٹ بولیا 40 سال زندگی دا حصہ ہے مولوی صاحب میرے لوے کے حصو ذرا 40 سال زندگی دا حصہ ہے اسی جھوٹ بھی مارنے ہیں حق بھی کھانے ہیں سارا کچھ کرنے ہیں کریم آقا نے فرمایا کدی میں تواڈے وچ رہ کے جھوٹ بولیا انہاں کہا نہیں سونا محمد کسے دا حق کھادا ہے نہیں کھادا سونا محمد کسے دا مال کھادا ہے نہیں کھادا سونا محمد تیری رحمت دی سفید چٹی چادرے تے داغ کوئی نہیں آئے آئے میں صدقے جاؤں یہ رحمت دی چٹی چادر تے داغ سونے کوئی نہیں تے میرے سونے کریم آقا فرماتے نے چلو داغ کوئی نہیں تے میرے ساری براتی کھڑی ہو جی میں تو انو آکھاں کہ اس پہاڑ دی پچھلی پاسوں کافر دی فوج پہ ہوں دیئے مان لو گے انہاں کیا ٹک کے مانا دے بس تو چھوٹ کدی بولے ہی نہیں اینی گل کی تھی نا تے میرے سونے کریم آقا نے فرمایا پھر کہہ دے قولوا لا الہ ہائے ہائے انہی گل کیتی تو اس وقت ابو لہب بولیا ہو ایج کر کے اشارہ انگل دا کیتا محمد تو ہلاک ہو جائے اتنی گل کیتی نا میرے کریم آقا دی اکھاں وچوں موٹے موٹے ہنسو باہر بندہ الیکشن تے کھڑا ہوئے نا تو برادری دی جس وقت کٹھیاں کرتا ہے تو برادری میں جس وقت بندہ آندہ ہے نا مینوں ووٹ دیو گے برادری جو چاچا اٹھ کے یا پتیجا اٹھ کے یا بابا اٹھ کے آکے نہیں ووٹ دیندے تے بندے دا لگ ٹوٹ جاندا ہے میرے سونے آقا دے جس وقت چاچے گل کیتی تے میرے کریم آقا دی اکھاں وچوں آنسو آ گئے فرمایا چاچا زمانہ گل کردا کوئی گل نہیں دشمن گل کردا کوئی گل نہیں تو میرا چاچا ہو کے تھے میرے نال انج گل کیتی ہے انج کر کے جس لو تو ویکھیا نا تے رب فرمایا محبوبہ چپ کر جا تیرا جواب اسی آپے دے لواں گے تیرا جواب اسی آپے دے لواں گے مالکا کیویں جواب دیواں گا کیویں جواب دیویں گا فرمایا تبت یدا ابی لہب وتب ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان انگلی کیتی سے ایک شریعت دی بندہ ایک مارے آوے تے ایک ہی مارو ایک بازو تروڑیا سے ایک ہی تروڑو ایک لات تروڑی سے ایک ہی تروڑو رب بندہ انشاءاللہ دوں ہاتھاں تو ٹنڈا ہو جائیں یا اللہ اس ایک انگلی کر کے ہاتھ اشارہ کیتا توجہ کریا جے تے مالک پیاندا تیرے دوویں ہاتھ ٹنڈے ہو جان نالے تیری بیوی مر جائے تو ٹنڈا بھی ہو جائے تے رنڈا بھی ہو جائے نہیں سمجھے یا اللہ شریعت اندی ایک بندے دے بدلے وچ ایک بندہ تو دوویں ہاتھ بھی توڑدا پیا بیوی بھی ماردا پیا فرمایا لوگو سنو جتھے میرے یار دی گل آ جاوے جتھے میرے نبی دی ختم نبوت دا مسئلہ آوے اس وقت ہتھاں توڑ کے میرے محبوب دی حفاظت واسطے کھڑے ہو جائے جے سنت میرے رب دی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سب تو پہلے عورتاں دے وچوں اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھ لیا کائنات دے اندر واد اما خدیجہ الکبریٰ نے جنہاں اپنے خاوند دی گل مان کے اوویں کلمہ پڑھ لیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھ لیا مکے تے بازاراں وچ شور پے گیا ہر چوک دے وچ دنیا کھڑی ہو گئی ہے
بول کے آندی ہے خدیجہ الکبریٰ نے محمد دا کلمہ پڑھ لیا ہے جدو کلمہ پڑھ لیا میرے نبی دے غلاماں چوک دے وچ بڑے لوگ گلاں کر لگ پے خدیجہ الکبریٰ نے محمد دا کلمہ پڑھ لیا ہے ایک تنا بندہ بول کے آندا خدیجہ دا تے محمد دا آپس تعلق کی ہے انہاں کہ او بیوی ہے او سر دا تاج ہے انہاں کہ جے کلمہ پڑھ لیا تے بیوی کھاون دی گل مندی رہندی ہے پھر تانوں کی تکلیف ہے حضرت علی نے جدو کلمہ پڑھیا ہے میرے نبی دے غلاموں اودوں وی ایو گل بنی جدو حضرت عارض نے کلمہ پڑھیا ہے اودوں وی ایو گل بنی میرے نبی دے غلاموں جدو حضرت ابو بکر صدیق نے کلمہ پڑھیا ہے ہائے ہائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق پیر سید فیض الحسن شاہ صاحب تھوڑا رستہ دے بیٹھ جو پیر بھائیو بیٹھ جو ساڈے پیرو مرشد تشریف لائے تسی زیارت کرو تے میں انہاں دے نانا دا ذکر کرنا کہو سبحان اللہ اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھ لیا کہو سبحان اللہ محبت نال کہو سبحان اللہ مکے دے بازاراں وچ رولا پے گیا اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھ لیا کسے جناب بندے گل کیتی پہ محمد دا تے خدیجہ دا آپس وچ تعلق کی انہاں کہیا انہاں دی بیوی ہو انہاں دے سر دا تاج کلمہ پڑھ لیا انہاں کہا ٹھیک کیتا تسی روک سکدے ہو حضرت علی نے کلمہ پڑھ لیا جس وقت سونے علی نے کلمہ پڑھ لیا نا پھر یہ گلاں ام ایمن نے کلمہ پڑھ لیا پھر یہ گلاں حارث نے کلمہ پڑھ لیا یہ گلاں ادھروں ملک شام دے وچوں جدوں حضرت ابو بکر صدیق آئے ایڈی سبحان اللہ نال صدیق دا نام لوے تے بندے دا سینہ ٹھر جانا چاہیے ہے مکے دے کول آئے تے 5-7 بے ایمان باہر بیٹھے انہاں کیا ابو بکر صدیق کا کیا خیر ہوئے تسی باہر بیٹھے ہو انہاں کیا نواں کم ہو گیا مکے جی انہاں کیا کیڑا ہو گیا ہے انہاں کیا جیڑا تیرا یار ہے توجہ کریا جی انہاں کافراں حضرت ابو بکر صدیق نو کیا جیڑا تیرا یار ہے کافراں نو پتہ سی پے ابو بکر دا یار جیڑا ہے وہی محمد رسول اللہ ہے ادو دے کافر نو پتہ لگ گیا سی لیکن اج دے بے ایمان نو پتہ نہیں لگنو رہا جیڑا تیرا یار محمد ہے نا اس اعلان نبوت کر دیتا ہے آتا ہے اللہ ایک کے ادا کوئی شریک نہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں دے اپنے نبی محمد دے مصطفیٰ دے بارے گل کردے نے سونے نبی دے بارے گل کردے نے کہ جیڑا محمد ہے وہ آندا میں آخری نبی ہاں تے جلدی نال پتہ کر گیا جے گل کوئی ساڈے بارے جو ہی تے اسی کلمہ پڑھ لواں دے یا نہ پڑھاں گے سانو کوئی چنگی صلاح ہے حضرت ابو بکر صدیق سامان ہوتے چھڑیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو سونے دے باہر گل جاندے پینے اگو نبیاں دے سلطان ملدے نے وا صدیق اکبر تیری عظمت تو صدقے جاواں جس سونے نبی دا بچپن تو لے کے بڑھاپے تک ساتھ دیتا اج مزار دے وچ بھی سونے محمد دے نال آرام پہ کردے نے انج کر کے سونے نبی دا جدو چہرہ ویکھیا زلفاں کھلیاں ہون گیاں زلفاں کھولیاں ہون گیاں میرے کملی والے دا دیدار کیتا تے یوں عرض کیتی ہوے گی سونیا اے تن میرا جنی چشی ماں ہووے تے میں مرشد ویکھنا رجاں لکھی لکھ چشمے ایک کھولا تے ایک کجاں وہ اتنا ڈٹھیا
صبر نہ آوے اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے تے میں غور کدے ول پجا وہ مرشد دا دیدار میرا کامل باہو تے مینو لگی کروڑا اجاں جدو سونے نبی دا چہرہ تکیا ہے عرض کیتی ہوئے گی نظرہ چکا کے واہ ابو بکر تیری عظمت تو صدقے جاواں ہاتھ بن کے ادب نال کھڑے ہو گئے عرض کیتی سونے تسا نبوت دا اعلان کیتا ہے سرکار فرماتے نے خواہ اعلان کیتا ہے میرے نبی دے غلاموں پھر آخری شعر پڑھ دے کلمہ سونے دا پڑھ کے تے ابو بکر نے سونے دے سینے نہ لگ گئے نے تے سونے دے غلاموں آخری شعر تے اٹھ کے سلامی ابو بکر نو پیش کریا جائے آندے نے دیکھو تو محمد نے کیا خوب سوارے ہیں دیکھو تو محمد نے کیا خوب سوارے ہیں ہم فخر سے کہتے ہیں ہاتھ اٹھا کے ہم فخر سے کہتے ہیں تینوں تیری ماں کا واسطہ ہی ہاتھ اٹھا کے صدیق اکبر دی عظمت نو سلام کر ہم فخر سے کہتے ہیں کہ صدیق ہمارے ہیں ہم فخر سے کہتے ہیں کہ صدیق ہمارے ہیں دربار ہو یا مسجد دربار ہو یا مسجد غزوات ہو یا ہجرت دن رات محمد کی غلامی میں گزارے ہیں ہم فخر سے کہتے ہیں کہ صدیق ہمارے ماشاءاللہ الحمدللہ محفل پاک اپنی بلندیوں اور عروج کی طرف گامزن ہے اعلان ایک دو سماعت کر لو ایک تے توڑے واسطے بڑا باعزت بڑا خوبصورت انتظام لنگر شریف دے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لنگر ہے کوئی بندہ بھی بغیر کھادے نہ جائے دو چار دانے بھی لینے سے برکت آستے لوے سامنے بازار شیلر دے وچ ماشاءاللہ اتے تمبوک ناتاں لگا کے شاہ صاحب بڑا خوبصورت ماحول تے اتھے ڈائننگ ہال باقاعدہ بنایا ہے اتھے تسی جانا ہے تے میں کیمرے والے نے بھیجنا ہے وہ اتھے جا کے تہاڈی ویڈیو بھی بنا تے کیڑے حضرت ابو بکر صدیق نال کنا پیار کر کے کھاندے پے دوسری جڑے بندے تسی لیٹ آئے ہو نا جڑے 7:45 تو بعد آئے ہو او انجیے پہ میرا علامہ تہاڈے تے بن گئے جدوں ٹائم لکھیا جی اسی 2 منٹ ٹائم جڑا لکھیا اودے تو بھی پہلے شاہ صاحب کا بیان شروع کروایا جے تہاڈے وچ اے سینس نہیں نہ آنا تے پھر تسی بہت پیچھے رہ جانا تیسری بات ہے کہ حضرت ابو بکر صدیق دے جلسے چاہے ہو آپ دیئے شان کلمہ پڑھ کے تے بس آپ گھر نہیں بہ گئے اشرا مبشرہ وچ بھی 5 صحابہ آپ دی تبلیغ نال مسلمان
ਉਦੋਂ कपड़ा वेचना, उदू तिजारतां करनियां ते नाल हजूर दे नां दा हुक्का देना। ते तुहानू दसना पौंदा यार आविया जे आखिया जे तुहानू याद नहीं रहिंदा हजरत अबू बकर सिद्दीक दा ए मशरब नहीं। तीसरी बात ये वे कि आप हर गल दलील नाल मनदे सन। हजरत उमर पाक ने आखिया ना कि हजूर कुरान पाक जमा करिए, फरमाया दलील। फिर जदों दलील ते हक्कानियत वाज़े हो गई आपने, फिर आपने काम किया। दा मतलब की है तुसी भी थोड़ा दलील वाले पासे आओ। जिवें शाह साहब ने पहले बयान किया है, हुण मुड़ सैयद साहब ने एक सैयद साहब सैयद फैसल महमूद शाह साहब चौराही आस्ताना लिया चूरा शरीफ, उन्होंने कोई फौतगी हो गई, इस वजह तो नहीं तशरीफ लिया सके। सैयद अबू बकर सिद्दीक दी शान बयान पे कर देन। साडा सुनियां दा ते राह ही सीधा है, या रसूल अल्लाह असी ते तुहाडी औलाद दे ते आल दे नौकर सां, जिवें तुहाडी औलाद आंदी गई है असी मंदे गए। जे अबू बकर सिद्दीक दी भी शानां दसियां ने कुरान हदीस ते असी सैयदां दे मुंह सुनियां। ते एक ऐलाने जामे मस्जिद नूर होवे, ए होवे, और कोई सुनियां दी मस्जिद होवे। जेड़ा कोई बंदा नवे जेड़े उठे ने, कोई पुराने चू है, जेड़ा आंदा भी सुनिया दा मसला सही नहीं मेरा सही है, असी लड़ना नहीं। साडे उस्ताद आंदे लड़ना नहीं, दलील जो है उस बंदे ने आखो टाइम च देवे लैक्चर दा, इत्थे आ जाए मस्जिद नूर आ जाए, लैक्चर ते तुसी भी आ जाओ असी भी आ जाए। वो लैक्चर अपने आप को क्लीयर कर जाए, जो आखे दा असी मन लिया नहीं। थोड़ा जिहा खोलना आ जेड़े आके मसीतां चूची आम ही ना आंदे। मैं इन्हां दा हल हुण सोच लिया भी जेड़ा करे उन्होंने आके बाबू इत्थे आ जा, सानू भी जरा हदीस दा इलम सुना दे, कोई समझा दे। क्योंकि उस्ताद जदों पढ़ांदा ते शागिर्द दे सवाल दे जवाब भी देना हुंदा है। कंसैप्ट क्लीयर कर जाए कोई ते असी ओदी गल मन लांगे। लेकिन अल्हम्दुलिल्लाह अपने सुन्नी होण ते फखर कर। एक कंसेप्ट जिन्ना दे क्लियर ने वो सिर्फ आले सुन्नत व जमात इमाम अहमद रजा दे मनण वाले। टीएलपी दे साथियों ने बहुत ज्यादा ताउन किया, असी उन्हां दा भी शुक्रिया अदा करने आ, दुआ करने आ। और इस तरह दावत इस्लामी दे अहबाब तशरीफ ले, जेड़े लेट आए उन्होंने नहीं पियांदा, जेड़े नकीबी हजरात तशरीफ ले आए पौने तो बाद उन्हां तो हट के जेड़े पहले हो उन्हां सारियां दा भी शुक्रिया। तो आइंदा मस्जिद इस दे अंदर या उत्थे टाइम ते जलसा होवे ते बिल्कुल सारे काम छड़ के आना। ये हजरत अबू बकर सिद्दीक दा साडे वास्ते पैगाम है। ये अज हुण तकरीर मैं शाह साहब नूं अर्ज करांगा, अज तारीख ही बयान करो, तुहानूं करांगा भी तुसीं अज तारीख ही सुनो। कोई पता नहीं आखिरी जलसा हुआ, पिछले जलसे मेरे भाई अल्लामा हाफिज जाहिद मुनीर चिश्ती साहब वो इत्थे तशरीफ फरमा सी, साडे शेख गुलाम मुस्तफा साहब वो मौजूद सी, बड़ा सोहना उन्हें सुनिया। हुण वीडियो वो पुरानी वीडियो वेखिए तो नजर आउंदे। अज हर बंदा इंज सुने, और सिर्फ इत्थे हथ रख के नहीं, चादरां च नहीं, कोई सर्दी नहीं लगती। आज नई मंडी का यह जलसा तारीखी होना चाहिए। दो ही तो असी साल जलसे करने, एक 10 मुहर्रम नूं ते एक हजरत अबू बकर सिद्दीक दा। हुण किसी नूं आखना ना पवे भी मेहरबानी करो, समझ आई जे, आखना ना पवे। आज पता लगे कि तुहाडे सेंस कितना है, कितना इश्क है। तो प्यार दे नाल एक नारा, नारा तकबीर, नारा रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। जेड़े उलमा तशरीफ ले आए मैं उन्हां दा भी शुक्रगुजार हाँ। अगर स्टेज पे तशरीफ ले आओ तो तुहाडी मेहरबानी, अगर उत्थे तशरीफ रखना चाहते हो तो यह भी तुहाडी शफकत है। अल्लाह पाक हर आने वाले नूं बरकतां अता फरमाए। जिन्हां इस महफिल दा एहतमाम कीता रब्बे जुल जलाल उन्हां ते भी खास फजल फरमाए। किबला पीर सैयद फैजुल हसन शाह साहब आस्ताना आलिया विजमा शरीफ।
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله عظیم الشان جلسہ یوم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بمقام مرکز اہل سنت مرکزی جامع مسجد غوثیہ نئی منڈی سکھے خصوصی خطاب پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید فدا حسین شاہ صاحب حافظ آبادی فرما چکے حضرت علامہ مولانا منصب علی صاحب فرما چکے اور زیر سرپرستی استاد محترم محمد عرفان صدیقی صاحب من جانب انتظامیہ مسجد و عوام اہل سنت نئی منڈی جتنے بھی ساتھی انتظامیہ دے افراد اس محفل دے بنان وچ اور سجان وچ جتنی کوشش فرما چکے نے اللہ انہاں ساریاں دی ایک کوشش قبول فرمائے بہت خوبصورت مسجد اور خوبصورت انتظام ہے اللہ تعالی علامہ عرفان صدیقی صاحب نے اور برکت اور خدمت دین دی توفیقات عطا فرمائے بہت سارے علماء رونق محفل نے زینت سٹیج نے آپ سب بھی دین دی سمجھ رکھنے والے ساتھی تشریف فرماؤ جتنے بھی آپ سب دا بھی آنا قبول ہوئے صدیقی صاحب فرما رہے سن بھی تاریخی تقریر بھائی میں تے اپنے دلوں سارگی تاریخی کرنا اگود مرضی مئی بیلیاں دیئے انہوں نے کیڑی پسند ہوندی ہے کس اینگل نال پسند ہوندی ہے کس زاویے نال ہوندی ہے جس تقریر وچ اللہ تعالیٰ دے رسول دا ذکر میں کراں نہ میں کوئی سٹائل بدلنا نہ کوئی انداز بدلنا جو جویں دا مینوں دے ہوئی دا میں کردا رہی تے
ساڈے ساریاں تو چنگی تقریر کردے نے ضلع حافظ آباد دیاں ساریاں شاماں تو سید فدا حسین وہ کر گئے نے ہن پیچھے پھر اسی جویں دی بھی کریے اونج دی تے نہیں ہوندی سو میں آپ ہی اسی انہاں دا انتخاب کیتا کہ اس واری شاہ صاحب دا بیان اسی رکھیے وہ بیان فرمان تے سونا بیان کردے نے تے اس موضوع تے بیان دی اس مرکز وچ ضرورت سی تو حضرت نے اس کمی نو پورا کیتا انہاں دی انتظامیہ انہاں دا بڑا ساتھ دیندی ہے حضرت دی انتظامیہ جو اس مسجد دے وہ بڑا ساتھ دیندے نے انہاں دا اور بہت خوبصورت اور شاندار کام کرتے ہیں کہ جیڑا بندہ کام کرتا ہے نا جی انہیں پتہ ہوتا ہے کہ کس بندے کس معیار دا کام کیتا ہے ہر کوئی نہیں جانتا ہوتا کہ یہ کام دی قدر کی تو یہ ماشاءاللہ بڑا سونا انہوں نے انتظام کیتا ہے اللہ انہوں دا قبول کرے اسی جدوں بھی لکھ دینا تو حضرت ابو بکر دے نام نہ لکھے ہوتا ہے سیدنا ابو بکر صدیق کچھ بندے انہوں آندے نے بھئی وہ کمی نہیں پہلی گل تو یہ کہ دین وچ کمی ہوندی دین وچ کوئی کمی نہیں بلکہ میں کئی بار دسیا ہے کہ میں آج جڑے ساڈے منڈے ہوندے نا یورپ میں انہاں تو گل ہوئی ہے تو پوچھیا ہے وہ ادے بھی یہ کمی ہے ہن تسی جو نویں ملک گئے ہو انگریزاں دے وہاں دے نہیں کوئی گلف وچ آپ بھی گئے ہیں وہ تو پوچھیا خلیج جو بھئی اتھے کوئی کمی عربی انہیں کہ کوئی یہ پورے جہان دے کمی صرف ساڈے پاکستان وچ انڈیا ہے پایا کیونکہ گھٹیا رسم ہندوؤں شروع کی تھی یہ دینی کلچر ہی نہیں کمی دا دین وچ کوئی کمی نہیں پائی یہ ہندوانہ نظام ذات بات دا کلچر ہے جڑا یہ ڈیویلپ ہوندا ہوندا اجے بھی لگا ہوندا سائیں دے مرنوں نہیں رہے ہن پڑھ لکھ گئے ہو یہ گل چھڑ دیو با فلانا کمی ہے تے فلانا بڑا ہے دین نے جنہ وجوہات تو بندے نو رتبہ دیتا ہے وہ قبیلہ تے ذات نہیں وہ ہے والعبد مؤمن خیر من مشرک ایمان کفر تو افضل ہے پھر ان اکرمکم عند اللہ اتقاکم پھر متقی فاسق اور فاجر تو افضل ہے پھر متقی نہیں جڑے تقوی والے انہاں چوں قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون جڑا علم والا ہے او جاہل نالوں افضل ہے پھر اس تو اگاں ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین پھر اللہ نے اپنے محبوباں دی اولاد نو انہاں دے اولاد ہون دا شرف بخشیا نسبت مگر وہ انہاں چیزاں تو پہلے نہیں وہ ایمان تو بعد جیسا کہ اللہ نے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا تو ایک کمی والی تے گل ہی کوئی نہیں سی مگر چلو یہ کسے ایک کار بھی لئیے تو اسی پھر اس حساب نال ہی جڑا نا عرض کرانگے تہاڈی خدمت وچ بھئی جیڑا بندہ اپنے آپ نو چودھری سمجھدا ہے وہ کمیاں رشتے نہیں کرتا ایویں گل ہے چلو اے نخوت جاہلیہ ہی صحیح مگر ہے تو صحیح نا اے جاہلیت تے غرور صحیح پر ہے صحیح بندیاں وچ چودھری کمیاں شادیاں تے کمی بھی نہیں انہاں دیندے
میاں صاحب آندے کمی تے کگال کمینے پر اے گل کسے نہ بھاوے دی چوڑے دی سید منگے کو دیندہ شرماوے پر نہیں دیندے ہوگے ٹھیک ہے مڑ تسی اپنے آپ نو وڈیاں سمجھ دیو تے اسی دوان نہیں دینے ساڑی بھی برادری ہے تو چودھری کمیال ہن سان مڑے سمجھ نہیں آئی پر رب دی کائنات وچ محمد پاک تو وڈا سردار کوئی کہ کوئی ہے بھائی محمد پاک تو وڈا سردار کوئی نہیں تے انہاں واسطے اللہ نے جس ہستی دی بیٹی نو پسند کیتا ہے کہ محبوبہ آ ہستی ہے جن دی دھی دا نکاح تیرے نال رب کیتا ہے وہ ہستی دا نام ابو بکر صدیق لے بھائیہ ان ساڑھے سوگاں باڑیاں گلنا نہیں ہوں دیاں بے کمی میاں تے جدے ساڑھے پیر ڈوک پہ ان ساتھ تو کمی نو وکویندہ تو بے مرشدائیں تے تیری اپنی مرضی وہ گل نہیں سمجھ ہوتی کوئی مڑ سواد علی گلے کہ ابو بکر صدیق دی دوسری بیٹی ایک تسنہ معائشہ انہاں دا نکاح ہویا حضور نال تے حضور دی پھپھی دے بیٹے سن حضرت زبیر دوسری ابو بکر دی بیٹی اسماء بنت ابو بکر دا نکاح ہویا حضور دی پھپھی دے بیٹے نال دو ہاشمی جوان ہو گئے ہستیاں ہو گئی تے تیسرے ہاشمی جڑے باپ نو بھی ہاشمی نے تے ماں نو بھی ہاشمی نے حضرت مولا علی اور پہلے ہاشمی نے جڑے باپ نو بھی ہاشمی نے تے ماں نو بھی ہاشمی نے اور اے تے اور نجیب الطرفین ہاشمی نے جدو ابو بکر فوت ہوئے نے تے انہاں دی زوجہ اسماء بنت امیس بیوہ ہوئیاں نے تو انہاں نال پھر نکاح مولا علی کیتا اور پھر سیدان دی لڑی چوں جڑے پہلے نجیب الطرفین سید نے امام باقر جی حضرت علی نجیب الطرفین ہاشمی نے ایمیں امام باقر نجیب الطرفین سید نے اور اے نجیب الطرفین سیدان چوں پہلے مشہور امام نے امام باقر امام زین العابدین دے بیٹے انہاں دی شادی جس مائی نال ہوئی ہے ام فروہ بنت قاسم بن محمد بن ابو بکر بھائی صاحب امام حسن دی شادی بھی ہوتے ہوئی وہ سید ہو نے جنہاں حضور کو دیش بھاگیا کیا میرا پتر سید ہے اللہ ہون کے من دسو اے حضور سرکار دی بھی شادی حضرت زبیر دی بھی شادی حضرت علی دی بھی شادی امام حسن دی بھی شادی امام باقر دی بھی شادی اے مڑ اینا کرمالیاں سیدانو عرب چودھری کوئی نہیں لبا سارے کمیال کیوں ڈھک دے رہے میری گل نہیں سمجھ لگی ہے کوئی من شک کے بیلیاں نظر ثانی کرنی چاہیے دیئے متے کونسیپٹ اینا دا غلط ہوئے بکمی ہے کیونکہ ایک گل نہیں نا دبی جانا چاہیے دا کچھ آپ بھی کھلو کے سوچنا چاہیے دا بھئی کہ متے اسی غلط پہ ٹر دے ہوگی ادار اصل مقصود تعارف ہے ابو بکر صدیق نوٹ فرما لو بنو ہاشم دے سادات دیاں 5 براتاں صدیق اکبر دے گھر گئیاں نے ہن کمی نہیں اکھلیندہ کام از کام جڑے اسی انہاں منن والے ہاں ساتھوں تے نہیں اکھلیندہ بھائی صاحب ایک میں گل لگے بھی کرتا رہنا ہنے تے جڑتی آئی ہے تے نال کر کے اگر لنگ جانے ہیں 1 منٹ وچ ہو جانی ہے بھائی پاجی جڑے 5 دیاں دے چھڈن انہاں کھجوراں دے مہینے نہیں دے دے بساڑیاں تواڈے ال رن کوئی میری گل دی سمجھ لگی ہے کہ کوئی نہیں لگی گل کتے ہور دے لے گئے انہاں نے مہینے بھی مڑ بندے میں مثال دیتا ہوں کہ یار اسی آئے شادی کرنے آنا منافع سے تسی سارے اسی وہ یہ جائیے تے نال کو مٹھائی دی ٹوکری کو پھل ٹوکریاں وچ تو 2-4 کلو جے گھٹ ود بھی لے جائیے تو انہاں کدی یار کیا ہے اسی تے باڑا بیتا تسی تھوڑا کیوں جاندے
یا انہوں نے کہ 50 بندہ جنج دا لیا ویا ہے کو 55 لے آن تے کو 5 باہر کٹی دے تے جے کو آکھے بھائی نہ 5 باہر لے آن دے آکھی دے بجی دے دیاں لے دے لویے نا وہ دے ایڈا نکا نہیں گنے دا کوئی کمڑے آؤ جنہ دا سا کلمہ پڑھیا ہے تے جنہ نسی مننے آ انہاں جو ادو 5 دیاں لیاں نے تے وہ ایڈے حوصلے والے نے انہاں 5 دے چھڑیاں نے اجے تہاڈا کھجوراں دا بقایا رنگ بڑی صاحب بیٹھا پہ جاؤ ادھی مسیت نو کوئی نہیں دسدا جس لے کھڑے ہو جاؤ تھلے بہ جاؤ تہاڈی مہربانی تقریر نہ ڈسٹرب کرو ایڈے پتلے ہو تسی ماشاءاللہ سمارٹ پٹی صاحب توجہ ہے جی حضرت صاحب ایڈا بریک نہ کرو جی آپ تے جے تو شوق ہی ہے نا کھجوراں دا تے شکر کرو نوکر نے انہاں کوئی نہیں دسیا کہ جدو کلمہ پڑھیا ہے ادو کروڑ پتی آئے تے جدو گٹھڑی لے آندی ادو گھر سوئی بھی نہیں رکھی انہاں دا جوئے تے ہر گئے نے اے گلاں دی ونڈ کیتا کرو اے گلاں دی ونڈ کیتا کرو بس تواڈیاں کھجوراں انہاں بندیاں نے تے جدوں انہاں کلمہ پڑھیا ابو بکر ہونا ادو کروڑ پتی آئے تے انہاں دا کی وجوے تے ارے نے انہاں دا کی دے گیا انہاں بھی تو پوچھنا نہیں پاتو پہ بھائیا یاد رکھ جدوں سجنا دیاں قربانیاں بھول جائیے تے احسان فراموش سدے نو اور سنی احسان فراموش نہیں جڑیاں نیکیاں صدیق دیاں دین اتے نے احسان تے اجے بھی یاد جے کسے وزن کرن دا شوق ہو بس وزن کرنا ہے تے وزن اکو گل نال کرنا میرے نبی نے سارے دیاں نیکیاں دا بدلہ دے چھڑیا جو کسے نیکی دین تے کیتی ہے بابا خادم رضوی فرماندے ہیں نا دین ادھار رکھ دئی دین ادھار اور میں تے اس گل دا خود آپ عملی گواہ دین ادھار نہیں رکھدا کوئی دین تے ٹرے صحیح پاجی گل سمجھو فقیر دی رمض نو سمجھو اے سارے نو حضور فرمایا ہے وہی تو آنے تھے ہی دے چھڑیا کوئی تے وکھری گل ہے ابو بکر جڑا حضور فرمایا تے نگاہ دینا نا اجے نہیں مزہ اس تو اگلے پاسے اس گل چے بھائی ایک ہوندا ہے بندہ دوجیاں دیندا جاندا ہے تے ایک نو وچوں نہیں دیندا با پیچھے تھوڑ گیا مطلب میرے کو 1000 روپیہ میں ونڈدا گیا پیچھے تھوڑ گیا تے ایک نو وچوں آ کے تے یار کل دے ہستی ہونے جنہاں اللہ فرمایا ہوتی تو مفاتیح خزائن الارض سونیا ساریاں خزانیاں دیاں چابیاں ہی تیرے کول نے جو مرضی دیندا رہو بس ساریاں خزانیاں دیاں چابیاں جو کول تے مڑ اے تے نہیں آکھ سکدے بندے نہ سکدے صدیق نو بھی بدلہ دے سکدے آئے دتا نہیں نے میں تینوں حشر دے میدان وچ دینا ایک کتاب وچ نہیں لکھیا میری سمجھ وچ آیا ہے ماسٹر بیٹھے نے یہ مڑ آپ جان دے بھائی یہ آپ بھی استاد بھی نے بجیڑا سکول جو صرف پاس ہوئے ان 10 چھڑ دن بار لسٹ لا کے پاس ہو تو پاجی جیڑا پاکستان دا پچھلے ساری تاریخ دا ریکارڈ توڑے ان سکولے نہیں دسی دا بتو ریکارڈ توڑے ان اسلام آباد سدیا جاندہ ہے وزیر اعظم بھی آندا ہے تے صدر بھی آندا ہے مڑ کرسیاں لگدیاں تے مڑوں نے ساتھ کیا کہ وہ آ ہے جے تاریخ دا پچھلا سارا ریکارڈ تروڑ چھڑیا ہے جیڑے پاس ہوئے نے سائیاں انعام دے چھڑیا ہے سیکنڈ والے بھی تھرڈ والے بھی چوتھے نمبر والے بھی سارے بھی انہاں 10 چھڑیاں نے پاس ابو بکر نے سائیاں آکھیا تے ایتھے نہیں دینا 1.25 لاکھ نبی بھی ممبراں تے بیٹھے ہو توجہ ہے کہ نا 1.25 لاکھ نبی ممبران تے بیٹھے ہون تے وڈے ممبر تے حضور آپ ہون تے اللہ اپنے عرش تے جلوہ گر ہوئے تے 1.25 لاکھ نبیاں دیاں امتاں کھلوتیاں ہون تے پھر صدیق بلائے جان گے
تے اعلان کیتا جائے گا آؤ اے جے آدم تو لے کے قیامت تک سارے دے ریکارڈ توڑ دیتے. بھائی جانے من سمجھ آئی یہ ریکارڈ توڑ گیا. اتھے کوئی نہیں آیا جتھے صدیق آیا. ہائے ہائے حضرت صاحب فقیر عرض کرتا ہے اس بات کو سارے دھیان نال سننا. ابو بکر صدیق نو سید جو فرمایا گیا ہے وہ اسی نہیں آکھیا. جیڑی سیدہ فاطمہ الزہرا دی اولاد دی سیادت ہے وہ امت عرف اور اصطلاح دے اندر صرف اولاد فاطمہ واسطے خاص. مگر جیڑا اسی سنی لکھی نے نا سیدنا وہ بھی اسی آپ پہ نہیں لکھی. سونے ویو ہاتھ لبائیں چوئی نکلے ابو بکر و عمرہ سیدہ قہول اہل الجنہ. اوے بڑھڑے ہو تو ان مبارک ہوئے جدو تساں جنت تے جانا ہے تو آڈا جھنڈا ابو بکر تے عمر دے ہاتھے چھوڑنا ہے. سواد ہے بھی بکرا ہونا ہے بے اگے ابو بکر صدیق تے عمر ہون تے پیچھے اسی پہ جانتے ہو. توجہ ہے سار کے نہیں. ایک پاسے ساری تاریخ جملہ غور نال سنو. تاریخ وچوں صدیق اکبر نو سمجھن والےاں نو صدیق باغ غصب کردہ نظر پہ آؤں ہے. قرآن وچوں صدیق ہر شے یار تو لٹاندا نظر آیا. مرضی تہاڈی ہے تساں قرآن وچوں صدیق سمجھنا ہے یا تاریخ دے اوراق وچوں صدیق سمجھنا ہے. توجہ ہے کہ نا عزیزان من میرے اللہ فرما دیں وَسَيُجَنَّبُهَا الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا أَحَدٍ إِرَادَهُ مِنْ نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى. میری تقریر جڑی ہے نا وہ باجی ہوں اپنی تھان تو تر پئی. آپ ہوں میرے وال دھیان رکھنا ہے تے جلدی جلدی آپ تقریر تواڈے تک پہنچا دے. میرے عزیزوں میرے سگیوں ساری زندگی تسی علماء کو تقریر سنی ہونی ہے. میں چونکہ سادہ جا بندہ میں اس آیت دا جو نچوڑ ویکھیا ہے وہ تانوں پیش کروں. بخش صدیقی صاحب نصیحتے بیٹھے ہو جی تمہیں لگے نا بھائی آیت کے خلاف ہونی صحیح کریا. ٹھیک ہے وعدہ ہوگا. میں ترجمہ نہیں کر رہا. ترجمہ کریے تو ہو رہے میں آیت کا جو مطلب سمجھے ہے تو وہ سمجھاؤں. آیت پڑھی گئی لو ایک پاسے ہوں میں کی سمجھے وَسَيُجَنَّبُهَا الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى. میں نو انج لگتا ہے اللہ نے تقوی دی سارے تو بڑی سیٹ تے بہا کے پوچھا ہے ابو بکر دس اللہ ناراضی ہویا ہے کہ نہیں ہویا. توجہ ہوئی تو اللہ پوچھے بھائی آپ اللہ میں تھوڑے مطالعے والا بندہ
اللہ یا حضور نو یہ فرمایا والا سوف یؤتیک ربک فترضا تے یا ابو بکر نو فرمایا والا سوف یرضا. مقام دو میں اپنے اپنے نے پر پاجی گل کسی تھان تے بڑی ہوئی. عزیزان من میرے ساتھیوں سنو تے یاد فرما لو جدو صدیق اکبر آئے اپنا مشہور واقعہ گٹھڑی لے کے آئے تسی بھی سنیا میں بھی سنیا سنیندے بھی رہنے گٹھڑی لے آئے لیکن جدو گٹھڑی لے آندی نے نا پاجی ادو کپڑے چنائے ٹاٹ چائے جڑے آندے نا وہ کھجوراں انہاں نے دسیا کرو با گٹھڑی بھول گئے ہو. توجہ ہے کہ نا جدو گٹھڑی لے کے آئے تے رکھی حضور دی بارگاہ تے ادو ٹاٹ پایا. روایت چاہتا ہے کہ ادو جبریل آئے تے انہاں بھی ٹاٹ پایا. جبریل نے بھی ٹاٹ پایا. ایتھے ہن کھلو جاؤ اے روایت ہن اے دے کریشن کی بھائیا جڑی روایت ہوندی ہوئے دودھ تے اگوں دے جو مکھن آپ کڈنا سمجھ آئی کہ نہیں تے دودھ ساریاں کو نہیں پتہ ہوندا ہی نہیں بھائی دے جو مکھن ہے پر چجیاں تو نکلدا ہے کچھ چجیاں تو نکلدا نہیں. میں سیاسی بندہ نہیں تانوں پتہ ہے عمران خان کے نہیں چپل پا بیٹھا سنی ہونا تسی عمران خان چپل پا بیٹھا او جی پاجی جنہ نہیں پوری ہوندی انہاں بھی پائی ایویں تے جنہ نو نہیں پھبدی انہاں بھی پائی اے جی خان چپل ٹرینڈ چلیا کی چلیا ٹرینڈ چل گیا. چلو تھوڑا اور سمجھانا بھائی وہ جڑے ہوندی جیل وچ نمبر سی نا ہاں ہونا تو 420 چاہیے 804 ٹھیک وہ نمبر وہ بڑا فیمس ہویا وہ گڈیاں دے بھی نمبر شرٹاں دے بھی نمبر ہر جگہ تے 804 نمبر میں کہ کی ہے انہاں کہا جی اے دا ٹرینڈ ہے. تو ثابت ہی ہویا کہ جیڑا بندہ جندا فین ہوئے نا پاجی وہ پھر او دیاں اداواں نو پک کردا ہے تے دسدا ہے کہ میں بھی فین ہاں. بھائی گل دی سمجھ آئیے کہ نہیں آئی. چلو تھوڑا اور آسان کرنا فریدی صاحب دی شرٹ دا دا نمبر وہ جتھے منڈے پہ کھیڑ دے انہوں پیچھے کانڈ دے دا لکھا اور تو کیوں پاؤں دے جی میں فین ہاں. اچھا میں کہ یار کچھ ثانوی سمجھ آئی دی سمجھ آئی. حضور فرماندے نے جبریل اج ٹاٹ کیوں پایا تو اڈے اے لباس دے نہیں. جبریل عرض کردے نے یا رسول اللہ جدو دا صدیق اکبر نے ٹاٹ پایا ہے حکم ہویا ہے یار دی سنت فرشتے بھی ٹاٹ پالو. انج لگدا ہے مدینے تو لے کے سدرا تک ٹاٹ دا ٹرینڈ چلیا ہویا ہے. انج لگدا ہے جی میں ٹاٹ دا ٹرینڈ چل کیوں اے دا مطلب ہے فرشتے بھی صدیق دے فین نے. فرشتے بھی ابو بکر صدیق دے فین نے کہ یارا پیار تے ثانوی ہے پر جتھے تو اپنے ہے. توجہ ہے حضرت عزیزان محترم رب دی بھری کائنات باجی رب دی بھری کائنات صرف ابو بکر نے جنہاں نے حضور فرمایا کہ ابو بکر میری آنکھ تے عمر پاک نے فرمایا میرے کان نے. اچھا کٹھا ذکر آیا مگر میں پڑھ رہا سا کہ علماء نے لکھیا کہ ابو بکر صدیق نو اکھاں دا مقام ہے تے عمر پاک نو کناں دا. اب آپ اتنے کھلو گے ذرا گل فقیر بھی سمجھ اکھاں ہوندیاں کس واسطے ہائے ہائے تے پاجی کو کھلوے کان مگر تے آکھے میں ویکھ کوئی میری کان مگر کھلو کے میں نہ کہ میں ویکھ تے میں آکھنا پاجی اکھاں تو بغیر نہیں وکھینا جے ویکھنا چاہندے ہو نا میں ویکھاں
جے دسنا چاہتے ہو تو اکھاں دے اگے آؤ. عزیزاں نے واقعی وقار میرے نبی فرمایا ابو بکر میریاں اکھاں ہیں. اے دا مطلب ہویا حضور ایتھوں لے کے حشر تک تکنا ہی انہوں ہے جڑا صدیق اگے حاضر ہوئے گا. جڑا پاسے تو کھلوتا بہنگا وہ نہیں نظر آئے گا. اگر کوئی چاہتا ہے نا کہ میں حضور دی نظر چاہاں کہ وہ صدیق دے سامنے انگل سیدھا کرے سیڈ نہ مارے. کیوں میرے نبی پاک فرمایا ابو بکر میں صدقے جاواں اس گل تے جتنا سوچدا جاواں سواد بالا ہوندا ہے بھائی میرے نبی دیاں اکھاں میریاں اکھاں دی ہور گل ہے تیریاں اکھاں دی گل پا ہو رہے. اے او اکھاں نے جے ہیٹھاں جان تے تا سرا تے جاندیاں نے اتاں اٹھ جان تے عرشوں پار ٹر جاندیاں. توجہ ہے کہ نہ. میرے نبی فرمایا ابو بکر میریاں اکھاں نے. عزیزاں نے محترم میرے سنگیوں میرے عزیزوں میں ابو بکر دیاں اکھاں تو قربان جاواں حضور دی نگاہ ناز تو قربان جاواں. میرے آقا کریم سرکار بھائی صاحب میرے وال ذرا دھیان کرے. تاریخ کچھ اور دس دیے قرآن کچھ اور دس دے. تاریخ چو صدیق نو نہ تکو رب دا نائے یا قرآن چو تکو یا مصطفیٰ دی زبان چو تکو. فقیر دا جملہ سننا گل اکھاں دے آوے گی. آپ ذرا غور فرمانا گل اکھاں دے لے آواں گے پر ذرا توجہ کر. غار دے اندر رسول اللہ سرکار ابو بکر دی گود ستے پین مشہور روایت جنہوں یہ یاد نہیں وہ اجے کچا سننی وہ پکا سننی ہے جیسے روایت یاد بھی کیتی ہے ان مندہ بھی اور اے وہ روایت ہے جی تائید قرآن پیا کر دیا. عزیزان محترم کسی نے فیس بک بیلی بنایا کسی نے کلاس بیلی بنایا کلاس دی وجہ کسی نے محلے دی وجہ تو دوستی ملی ہے کسی نے کالج دی وجہ تو کسی نے یونیورسٹی دی وجہ تو کسی نے شہر دی وجہ تو بھاجی دوستی ملی ہے. ہائے ابو بکر تیری دوستی دا ذکر قرآن چاہے. عزیزان من میرے اللہ فرما دے اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن. اب آپ فقیر کا جملہ سنیے اور یاد فرمائیے. پتر نو غم ہوئے تے باپاں دے پتر غم نہ کر میں تیرے نال. پتر غم نہ کر میں تیرے نال. پتر نو غم ہوئے بھرا نو غم لگے بھرا چنگے ہون تے آندے نے غم نہ کر اسی تیرے نال. برادری اچ کسی نے غم ہوئے تو دوجی برادری آندی ہے غم نہ کر اسی سارے تیرے نال. مطلب یہی ہوتا ہے نا جی برادری غم نہ کر اسی تیرے نال. دعا کرو انشاءاللہ غم آ جائے پر کوئی اے آکھن والا ہوئے نہ کر غم میں تیرے نال. اب پاجی غم تے زندگی دا حصہ ہے یہ تے آنا ہی ہوندے نے پر انشاءاللہ کوئی انج آکھن والا ہوئے کہ غم نہ کر میں تیرے نال. بندے جی لے ویکھنا پہ بندہ کرائسس سے چاہیے غمگین ہے پاجی بندے لبدے ہی نہیں اس لئے سگنل ہی نہیں ملتے. ہاں اوکھے ویلے کوئی بندہ نال نہیں کھڑا ہوندا تے بندے یاراں دا تے پتہ ہی اوکھے ویلے لگدا ہے نا یار. کیسا دنیا دا ماحول ہے اور کیسا صدیق پاک دی دنیا ہے. میرے عزیزو میرے سنگیو صدیق پاک نے سرکار دے چہرے تے نظر رکھی ہوئی ہے. کچھ بندے آئے
دے اتنے رومال ہے یا نہیں کوئی پتہ نہیں جی سمجھ آ گئی مگر غار دے باہر بندے آئے ہوں آپس میں گفتگو کی کر رہے تھے ایک آندا ہے اندر ہی کیونکہ آ جڑا قدمہ دا نشان ہے یہ وہ ہے جڑا مقام ابراہیم والا جڑا وڈا سی نا ابو جہل یہ ابو جہل جتھے بھی بیٹھے ہوڑے نہ دی ایک عادت ہوندی ہے دوجیاں نوں بولن نہیں دے بس ساڈے تو سیاںا کیڑا ہے او سکھیا کوئی نہیں اندر کوئی نہیں کیوں او سکھیا جے اندر ہوندے تے جاڑا نہیں سی انڈے بھی نہیں سن ٹھیک ہے تے صدیق اکبر یہ سن دے پہ میں کہندا ہوں نا کڈی سواد والی گل ہے ادو بھی صدیق نال آئے تے سن دے پہ اج بھی صدیق نال نے تے سن دے پہ بندے ہوں جو بھی باہر کھلو کے آندے اندر کوئی نہیں ہون بھی آندے اندر کوئی سر سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی بندے ادو بھی آندے ہیں اندر کوئی بندے ہون بھی آندے نے اندر کوئی شے نہیں رومال انج پتہ نہیں ادو والیاں کول آئے کہ نہ ہون والیاں کول آئے یہ نہیں پتا پنڈ اکو آن توجہ ہے کہ نہ بھائی صاحب اللہ اکبر بھائی اوتھے رومال والے اکثر پائے جاندے نے تے بڑا دھمکیندے نے بندیاں جی ہاں ادو بھی یہی کرتے ہیں اندر بالکل اندر کوئی نہیں صدیق اکبر نا اس وجہ سے غمگین ہائے وہ سجن ہوندا ہی وہ ہے جنوں یار دی جان دا غم ہوئے اپنی جان دا نہیں اپنی جان دا خوف ہوندا ہے گل دی نماز نو سمجھو اپنی جان دا خوف ہوندا ہے سجنا دی جان دا غم ہوندا ہے اللہ یہ نہیں آکھیا صدیق لا تخف خوف نہ کر عزیزہ نے من اللہ فرمایا اذ یقول لصاحبہ صدیق تیری صحابیت کا ذکر قرآن چاہے اذ یقول لصاحبہ جڑے فیس بک دے دور دے یار انہاں نوں کی پتا ہوئے صدیق دا رتبہ کی ہے اللہ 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 میرے عزیزاں میرے سنگیا میاں صاحب فرماندے نے جس دل اندر عشق سمانا نہیں مڑ جانا پاویں سونے ملن ہزار اسی نہیں یار وٹانا پاویں سونے ملن ہزاراں اسی نہیں یار میں کہندا ہوں نا اج کل یار انج دے محلہ بدلیا تے یار بدل گئے ضرورت بدلی تے یار بدل گئے مطلب نکلیا تے یار بدل گئے دن بدلے تے یار بدل گئے نہیں بدلیا تے نبی دا یار صدیق نہیں بدلیا جیتا ایک کوئی ساری زندگی عقیدہ رہا ہے پاویں سونے ملن ہزاراں حضور نے نا ارشاد فرمایا
المرء علی دین خلیلہ، بندہ اپنے یار ورگا ہو جاتا ہے، یاراں دا رنگ چڑھ جاتا ہے، یاراں دا اے رمز دی گل ہے، انہوں سارے مولوی حضرات سن لو تاکہ تانوں بھی خبر رہے۔ اے جیڑا دو دے دوجیاں کول بہ آوے نا، وہ سبحان اللہ انج نہیں آندا جویں ساڈے سنی آندے، وہ ہاتھ ہور میں چیندا ہے۔ گل دی سمجھ آئی ہے؟ وہ سانوں میں پتہ لگ جاتا ہے آ بھا ساریاں دے چول کھاندا ہے۔ وہ سمجھ آئی جی گل دی کہ کوئی نہیں جائے؟ وہ ہاتھ ہی ہور میں چیندا ہے سنی، یہ ہاتھ کی میں چیندا ہے تقریر سن لیا، تو در اصل وہ عادت کسی اور جگہ تو چکی پھردا ہوندا ہے۔ سنی قوم دا اپنا مزاج ہے، جڈا وڈا مولوی بھی تقریر پیا کرتا ہوئے انہاں نہ کدی سر چایا نہ کدی ہاتھ چایا، ہاں جی کدی منہ چ نکل جائے تو نکل جائے، انہاں سبحان اللہ کدی نہیں آکھی۔ یار میں نہیں اکھویندا، میں گل کرنا میرا مزاج یہ نہیں کہ تسی دب کے سبحان اللہ کو میں تو نہ آکھاں گا بھی نہیں۔ ویسے اٹھ کہنا بھی ساڈی قوم دا تے مزاج ہی نہیں، تے آ جڑا آج کر کے آندے نے اس لیے سان پتہ لگ جاتا ہے باہر ہی کدی بہ بیٹھے پتر گل نہیں سمجھ آئی۔ تو نہ بویا کرو، نہ بویا کرو، سنی ہوئی جیڑا ایک جگہ تے بندہ۔ فرمایا فَلْيَنْظُرْ أَحَدُكُمْ مَنْ يُخَالِطُ، ویکھیا کرو اے کنہ کول باندھے ہو، کیونکہ جنہ کول بھیے رنگ چڑھ دا۔ کنفرم ہے کہ میں مثال ایک دیتا ہوں نہ تو انوی دے دے، دوبارہ رپیٹ کر دیں۔ ساڑھے کول بھی ہر قسم دے آکے باندھے، میرے کول بھی سارے قسمہ دے بندے آ جاندے، چٹ بہنا ہے تو میں نہ بہ جاؤں۔ وہ ایک بندہ میں نے ملیا تو اسے کہا کہ تُسا پیراں باہر ٹھوکو لائے ہیں، آپ بندیاں کول بھائی رکھ دیتے ہیں تو بڑا رنگ چڑھتا ہے، بڑا رنگ چڑھتا ہے۔ میں کہا تو بھی باندھا رہو، لڑدا کیوں میں باندھا رہو، کچھ عرصے بعد پتہ لگ جائے گا وہ چڑھیا کہ نہیں چڑھیا۔ وہ خیر ہوتے تے رنگ تے کوئی نہ آجے چڑھیا، لیکن ایک دن آندہ میں تویز دیو، میں کہا کی کرنی آندہ ہے منڈے نہ پانا ہے اپنے نے، میں کہا کی ہوئی منڈے، اسے کہا جی جازاں قربان لگ، میں کہا بیٹھیا سوٹے تے تنو لگا، اسے کہا نہیں لگا نہیں پر جڑا بان لگ پیا شاہ جی اس لگ جانا۔ میں کہا مان گیا، اسے کہا جی یہ مرساری عمر دا ساڑھا پتہ ہے جڑا انہاں قربان لگ پوے کوئی دیانے تو بعد لگ جاندے۔ میں کہا بے سجنا جے رینج نہ ہو میں تے مڑ تو گل مننی بیٹھا ہے نا، بس جازاں دا رنگ چڑھ جاندہ ہے تے اللہ علیہ دا نہیں چڑھ دا۔ پاجی گل لے نہیں، گل تھوڑی جی اگلے پاسے 51 سال 10 پیڑے کڈا کرتے بچپنے دے، ورنہ ہیں بچپنے تو ہی نال 61 سال صدیق حضور نال رہے۔ اور ایک باری بول کے دسوے کتنے سال؟ 61 سال، 60 تے 61 سال ابو بکر حضور دی صحبت چرین تے وکھرے ہوئے ہی نہیں۔ ایمانداری نال دس تو گل چھڑ پراں فرقیاں دی 61 سالاں وچ حضور کول ایک ابو بکر ہی تے رنگ نہ چڑھیا اسی بھلا۔ بھائی اے بندیاں تے عقل ہی کوئی نہیں، گل سوچن والی۔ ایک قدم میرے نبی رکھے تے اللہ ساری دھرتی پاک کر چھڑی، کیتی کہ نہ کیتی؟ اے حضور کی وجہ تو دھرتی پاک ہوئی۔ میں نو سمجھ نہیں آؤندی یار، جس لئے حضور غار وچ گئے میں تے مڑی زندگی گلاں سوچی پیارا نہ، جس لئے بھی گڈی وچ کلا بیٹھا ہوا نا پیچھے تے سوچدا رہنا بھی اے عرشاں تے جو ٹر گئے تے غار تے ضرور موڈیاں تے بہ کے جانا۔ بھائی میری گل دی سمجھ آئیے کہ نہیں آئی؟ بھائی اب ایڈی دور جو اللہ کول گئے تے سواری دی لوڑ ہی کوئی نہیں، سواریاں بھی پیچھے رہ گئے۔ یہ غار ہے تے ایڈا فرق بھی کوئی نہیں، نعوذ باللہ باکو حضور بوڑھے ہو گئے تے ابو بکر جے منڈے آئے نہیں، صرف 2 سال دا فرق۔
53 سال حضور دی عمر پا کے 51 سال ابو بکر صدیق دی عمر پا کے جدو ہجرت ہوئی تو ابو بکر اگے بہ گئے سونیا موڈیاں تے بہ گئے تے حضور بھی کرم نوازی چا فرمائی حضور بھی موڈیاں تے بہ گئے میں پھر ہوں اپنے رنگ نال ہی سوچنا میں سوچی پیار آ بھی یہ کی ضرورت پئی پیر مرید نو موڈیاں تے بہ کے جانا کمزوری تے ہے کوئی بابو بکر چڑھ سکتے ہیں حضور تو نہ چڑھیندا انج تے میں مندا ہی نہیں دیکھو نا گلاں دی سمجھ اپنی اپنی دی میں حدیث شریف پڑھی کہ اما عائشہ عرض کیتی کہ یا رسول اللہ میرے نال دوڑ لاؤ تے حضور صحابہ نے فرمایا تسی تھوڑے جگہ ہو جاؤ انہاں فرمایا آ جاؤ وہ جدو دوڑ لگی تے اما عائشہ حضور نالوں جیت گئی تو یہ جدو میں پڑھیا تو میں سوچی کہ پہ گیا میں سونے تہاڈی رفتار تے جبریل بھی اتنے نہیں پڑھ سکتا جتھے تہاڈی رفتار ہے تے پھر اما بھی کیویں جیت گئی پھر میں نہیں سمجھ آئیے جو میں آئیے تو دسنا بس آئی سن سمجھانا چاہتے ہیں وہ کدی کدی جے جیت کے راضی ہوندیاں ہون تے جیت جان دیتا کرو گل دی سمجھ لگی ہے کہ نہیں لگی روز رہنا کوئی شرط ہے بیوی ناراض ہی رہنا کدی کدی نہ جیت جان دیتا کرو ٹھیک ہے سمجھ آئی کہ نہیں اپنی اپنی سمجھ ہوندی ہے نا میں سوچی پہ گیا بس سونیا عرشاں تے تسی ٹر جاندے ہو تے سواری دی ضرورت نہیں یہ چھوٹی جی غار ہے اتھے جان واسطے تانوں صدیق دے موڈیاں دی کی ضرورت آئی پھر میں نے سمجھ یہ آئی ہے کہ سائیاں سبق سانی پڑھایا ہے پر نواسے دی سواری جو چمدیا رہنا ہے کچھ نانے دی دا بھی حیا کر دے رہا ہے وہ سمجھ آئیے کہ کوئی ہو گیا کیا عزیز علیمن میرے اللہ فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا فرمایا میں اپنے خلیل نو آزمایا ہے ابراہیم اللہ دے خلیل نے میں اپنے خلیل نو آزمایا ہے میرا خلیل آزمائش تے پورا اتریا ہے میں اپنے خلیل نو لوگاں دا امام بنایا ہے میرے نبی فرماندے نے میں صدیق نو آزمایا ہے میرا صدیق آزمائشاں تے پورا اتریا ہے مرو ابا بکر فلیسلی بالناس میں صدیق نو اپنی امت دا امام بنایا ہے عزیزو تاں عقیدہ رکھنے ہے زمانہ معترف صدیق تیری دنیا مننے کے صدیق کون ہے زمانہ معترف صدیق تیری شان کا مقتدا ہے تو علی کا بوزر سلمان کا میرے نبی نے اپنی امت دا پہلا امام ابو بکر صدیق نو بنایا ہے جی دے پیچھے کھلو کے مرشد علی نماز پڑھی وما علینا الا البلاغ بھائی سارے ساتھی آرام نال لنگر دی طرف سامنے تشریف لے چلو دعا پڑھ لو الحمدللہ رب العالمین
یا مولا کریم صاحب سنگیاں دی حاضری قبول فرما اس محفل پاک نو کان